اج بھی جدو فلسطین دے معصوم بچے دھماکیاں دی صورت وچ غباریاں طرح اڑ رہے نے، اج بھی میرے ملک وچ کوئی بیوروکریسی والا کتا یا حکمران نو اسرائیل دے نا تے تکلیف ہوئے دس تے صحیح میں اونوں نچن کامن والی دا پتر نہ آکھاں تے معزز آکھاں، پھر آگ لاؤ جیسے شروع اور جیڑی اسمبلی وچ اے محمد پاک دی امت دی موٹیاں عمر تے گل نہیں ہو سکتی، اوتھے کرکٹ دے چھکیاں چوکیاں تے گل کرو گے تے تواڈے اجلاساں تے بھی لاکھ دی لاکھ اجے کوئی شے بچ گئی ہے جنہاں نو صفحہ ہستی تو مٹا دیتا گیا، پوری سٹیٹ انہاں دی خالی ہو گئی۔ کدے معصوم بچے ادھر جاندے نے بھانڈے لے کے لائن وچ لگے ہوئے انہاں تے بم، خیمے وچ بیٹھے انہاں تے بم، تیرے تے میرے کول اجے تک جناب کوک تے پیپسی نہیں چھوڑ سکی۔ کیا یہ فرقے بندی والی گل ہے؟ ہاں کتا بیوروکریٹ آکھے گا یہ فرقہ واریت ہے، میں کہا فرقہ واریت نہیں نچن والی دیا پترا، اے اسلام دی عظمت دی گل ہے۔ ہاں یہ بات ضرور ہے کہ الحمدللہ اگر ماما نچن گامن والیاں ملالہ جائے غلیظ کردار پیدا کیتے نے تے لکھا سلام انہاں ماما نو جنہ باب رضوی جائے کردار بھی تو معاشرے نو عنایت فرمائے نے۔ جدو فلسطین دے وچ معصوم بچے برتھ سرٹیفکیٹ تو پہلے ڈیتھ سرٹیفکیٹ لے رہے ہیں، غباریاں طرح اڑ رہے ہیں، کیا فرقہ بندی والی بات ہے؟ اسلام جہاد نال کھڑا ہے، جہاد دے تصورات میں سن لو، سب تو اہم تے سب تو حسین اور سب تو پہلا درجہ ہے جہاد بالجان۔ گرامی قدر معزز بزرگوں اور دوستو، اسلام دا ہر پہلو عالمگیر، روشن، پاکیزہ اور حسین ہے۔ دین اسلام دی جس جہت نو جس پہلو نو بیان کرو سر فخر نال اچھا ہوندا ہے، سینہ خوشی نال پھل جاتا ہے۔ تمام ادیان و مذاہب دے لوگاں نے اپنے سچے مذاہب دی تعلیمات نو اپنی خواہشات دے مطابق ڈھال کے تغیر اور تبدل تو دو چار ہوئے، جدی وجہ اے ہوئی کہ دنیا وچ تمام مذاہب اپنی عظمت، اپنی رفعت اور اپنی دیانت اور سچائی تے لوگاں دی خواہشات اور تغیرات دی وجہ نال ڈھیر سارے سوالیہ نشان کھڑے ہو چکے ہیں۔ تاہم آسمانی کتاباں نو لوگاں نے اپنی خواہش نال تبدیل کیتا، جدی وجہ تو احکامات انہاں دے کمزور پائے گئے، لیکن کتاب انقلاب قرآن مجید فرقان حمید جدی حفاظت دا ذمہ پروردگار نے خود لیا، ایدہ ایک ایک حرف، ایدی آیات، ایدے احکامات بحمدہی تعالی 1400 سال پلس ہو گئے، اج تک پوری وجاہت نال اور پوری کامیابی نال انسانی قلوب و اذہان منور فرمان وچ کتاب انقلاب مصروف ہے۔ حرف اورا ریب نے تبدیل نے، آیا شرمندہ تاویل نے۔ اس کتاب و حکمت دا ایک ایک حرف قابل عمل اور قابل رشک ہے۔ ایدے احکامات ساڑے واسطے ہر لمحے، ہر ساتھ، ہر گھڑی او اپنے انوار و تجلیات بکھیرن وچ مصروف نے۔ اسلام دے پاکیزہ ارکان نماز، روزہ، حج، زکوٰۃ جیسے حسین اور عالمگیر ارکان جدا مطلب ہے ستون، اگرچہ جہاد دین اسلام دے ارکان وچ براہ راست شامل نہیں، تاہم انہاں ارکان دی مضبوط چھت دنا ہے جہاد۔ جہاد تو بغیر اسلام دا تصور پیش کرنا اے اندھیرے وچ سفر کرنا اور آسمان تے تھکنا دے مترادف ہے۔ جہاد ریڑھ دی ہڈی ہے۔ جہاد اسلام دی او خوبصورت بقادت تصور ہے
جدی براہ راست پیغمبر خدا نے خود تربیت بھی فرمائی اور آپ نے از خود میدان وچ اتر کے جلوہ گر بھی ہوئے۔ ایس دور عالم کفر 1400 سال تو پوری طاقت قوت نال او تواڈے اسلامی تعلیمات تے اپنے ہاتھ صاف کرن وچ مصروف ہے۔ اس واسطے پنڈ دے اس غلیظ چودھری طرح جڑا کمزور بندیاں نو پیسے دے کے اپنی اشیر بات دی خواہش رکھدا ہے، عالمی دنیا ساڈے خریدار اور غلیظ جاہل حکمراناں نو خرید کر کے انہاں دی غیرت حمیت گروی رکھ کے اپنی خواہش دے مطابق وہ نصاب ترتیب دیواندا ہے، جدی وجہ تو لنڈے دے انگریز اور موم بتی آنٹیاں وجود چاندیاں نے جڑیاں تعلیمات اسلام تے او خرافات اگل دیاں نے اور او ہاتھ صاف کر دیاں نے انج جی میں لوسی کتے ہڈیاں چندے نے اے انجی غلیظ حکمران عالمی اشاریاں دے اتے اپنی نسلاں نو برباد کر کے اے انہاں دی خواہش نو تکمیل دا جامہ پہنا دینے۔ لیکن کیونکہ اسلام دے غلبے دا اعلان مولویاں نہیں کیتا، پیرہ نہیں کیتا، لیڈرہ نہیں کیتا، اے پروردگار نے کیتا ہے۔ کوئی چیخے، کوئی چلاوے، کوئی دھی نچاوے، کوئی ماں نچاوے، کوئی بہن نچاوے، کوئی بیوی نچاوے، کوئی عالمی دنیا دے اگے اپنے بال بچے گروی رکھ دے وے، وہ جتنا مرضی بغیرت بن جائے، محمد دے دین نے غالب آگے ہی رہنا ہے۔ بزدل بندہ سبحان اللہ نہ کہ کو دے مرن دا خطرہ ہے، باقی ذرا زبان ہلائی رکھو۔ تو عرضے کر رہے ہیں اسلام دے غلبے دا اعلان کینے کیتا ہے؟ اللہ نے کیتا ہے۔ ہولی ہولی بولو کو فوت نہ ہو جائے۔ کینے کیتا ہے؟ ایک باری پھر ہولی دیا بولو۔ میں اپنی تقریر دے ابتدائی سفر چیو دے کلو معافی چاہاں گا جیڑا بیچارہ صرف سیلفی واسطے اپنے لیڈر دی گڈی دے اگو پچھو کتے طرح پھر دے او دے کلو معافی چاہاں گا، او دے لئی میرے کلو کچھ نہیں ہے، باقی ذرا محبت نال ذرا تشریف رکھو گے۔ تو عرضی کر رہے ہیں بھئی اسلام نے غالب آنا ہے، اور اسی کیونکہ میں پینڈوں ہاں، میں اپنی گل کرنا ساڑھے پنڈا تھاواں دے بزرگاں دی تربیت تعلیم ہے ایک بڑی خوبصورت گل نو سمجھانے نے۔ پتر جدو دشمن نو تکنا ہوئے نا تے انہوں اے ویکھنا کہ وہ کس گل تو پھڑک دے، یہ دا مطلب ہے انہوں تکلیف اس سے گل تو ہے۔ میں چیلنج کر کے آکھ رہے ہیں دیوبندیو تن کے رہو، وہابی ہو تن کے رہو، شیعہ ہو سنی ہو یہی بلاوی ہو، اپنی تھا کے رہو، میں تو انہوں نہیں ہلانگا۔ تو سب پیپے ہو پیٹے ہو نونے ہو یہی بلاوی ہو، اپنی اپنی پارٹی اپنے فرقے اپنی جماعت نال منڈ کے رکھو، کم تن کے رکھو، لیکن اتنا دسنا چاہنا کہ تواڈا دشمن ایس ویلے لفظ جہاد تو پریشان ہے۔ آؤ جہاد دا نعرہ انج لاؤ کہ اس دور دے مرد کلندر امام رضوی نے آکھیا سی انج دی گل کرو کہ دھواں مغرب چو نکلدا نظر آئے۔ یہ تصور دماغ وچ رکھو، توجہ ہے نا؟ تھوڑا جو اور ہولی بولو۔ بس جیڑا بندہ پریشان ہوئے او دے اتے نظر رکھنی ہے، جیب تے جتی بچا کے ایک واری پھر آکھنا ہے تاجدار ختم نبوت۔ تو عرض یہ ہے بھئی اسلام نے غالب آنا ہے۔ میرا عقیدہ میری تحقیق میری جستجوے وے میں چیلنج نہ آکھ رہے ہیں تسی آزما سکتے ہو۔ 1 لاکھ بندہ کٹھا ہو جائے امریکہ دے ایئرپورٹ تے نماز شروع کر دیں اور ڈکن گے نہیں، ماحول بنا کے دیں گے۔ 2 لاکھ بندہ کٹھا ہو جائے مانچسٹر ایئرپورٹ تے گیترو ایئرپورٹ تے نماز پڑھنا چاہیں وہ تھاں بنا دیں گے۔ صوفی آکھے میں نو مسلح چاہیدہ دیں گے، مولوی آکھے مسواک چاہیدہ دیں گے، جبہ دیں گے، خوشبو دیں گے، دستار دیں گے، ہر شے دیں گے۔ دنیا دا سب تو غلیظ درندہ بدماش ٹرمپ انہیں پچھلے دن وائٹ ہاؤس روزہ کھولن والے روزہ دارہ نو صدیا، اے پینٹاگون وچ صدے گئے، اس تو پہلے کلنٹن صدیا، اس تو پہلے بش صدیا۔ اے دا مطلب ہے نہ روزے تو پریشان ہے نہ کفر روزہ دار تو پریشان ہے۔
امریکہ تو لوگ حج کرنا میں او فیسیلیٹیٹ کر دین، برطانیہ وچ رمضان آوے او ماحول جناب پروائیڈ کر دین، او سستیاں کر دین چیزاں۔ دنیا دے جس ملک جاؤ نماز روزہ حج زکات تو ڈک دے نہیں، لیکن سنو دیوبندی بن کے سنو تواڈی مرضی، وہابی شیعہ بن کے سنو تواڈی مرضی۔ ایک چیز ایسی ہے کہ لفظ جہاد استعمال کرو، ٹک ٹاک بند، یوٹیوب بند، فیس بک بند، آئی ڈی بند، ایدہ مطلب ہے اس لفظ تو پریشان ہے کہ میں لکھا سلام پیش کرنا اس غیرت تے جرت تے حمیت دا قافلے نو تقویت دین والے امام رضوی نو، جنہیں کفر دی کمزوری پڑھ کے آکھیا میدان اچ نکل کے جہاد دا نعرہ لا کے کفر دا بوتا انج بھنو کہ انہاں نو پتہ لگے جاگل کمینے صوفی نہیں آئے، غازی علم الدین دا پیغام لائے کے صلاح الدین ایوبی جیسے لوگ آگئے۔ اور میں بڑی محبت نہ لاکھاں گا، فرقے والے ہو، پارٹیاں والے ہو، جماعتیں والے ہو، دیوبندی ہو، سنی ہو، وہابی ہو، شیعہ ہو، پی ٹی آئی، نون، کاف، پی جے ای، بلاوی ہو، ایس ویلے اپنے بچیاں نو صبح اٹھ کے جہاد دا درس دے ہو، شام نو سون لگیا جہاد دسو، دھیاں پترہ نو شادیاں غمیاں تے جہاد دسو، اور پھر رمضان شریف جہاد، شوال جہاد، زکاة، ذی الحج، محرم، سفر، ربیع الاول، ہر جلسے نو جہاد دا عنوان دے ہو تاکہ کفر نو پتہ لگ جائے۔ جنہ بچیاں بچونگڑیاں نو میں پیسے دے کے ملالہ جیاں غلیظ اور بدکار عورتہ پیدا کروانا چاہ رہے ہیں، اس معاشرے وچ زہرا دیاں نکرانیاں دیاں جھولیاں وچ لبیک دا نعرہ لا کے میدان وچ مجاہد آ چکے ہیں۔ لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ اور پھر سنو، پارٹیاں والے ہو، فرقے والے ہو، کفر اکٹھا ہو چکے ہیں۔ میں نو ایک گل سمجھان لگیا، کوئی زیادہ تردد کرن دی لوڑ نہیں، کوئی زیادہ کھیچل نہیں کرنی پڑنی، میں تو اپنی خدمت چرچ کر رہے ہیں۔ کفر اکٹھا ہو چکے ہیں، انہوں سید حسن نصر اللہ شیعہ نو مارے، او فخر نالاندہ میں مسلمان مارے ہیں، او محمد اسماعیل ہانیہ نو مارے، فخر نالاندہ میں سنی مارے ہیں، او ایمن زواری نو مارے، فخر نالاندہ میں مسلمان نو مارے ہیں، او جناب عراق دے اندر ایران دے جرنل نو مارے، او فخر نالاندہ میں مسلمان نو مارے ہیں، او تو انو مارن چکٹھا ہو چکے ہیں۔ آؤ واری واری مرن دی بجائے دنیا دے بزدل حکمرانہ نو دس دے ہو کہ فلسطین دے معصوم بچے دی اکھی چو نکلن والے آنسو اے سانو بھول نہیں سکتے۔ اسا لکھا نواز شریفوں میں شباز تے مریم طلع کے محمد بن سلمان جیسے خلیز لوگانو فلسطین دے معصوم بچیاں دے بکھرے اور ٹکڑیاں تو قربان کر دے ہوئے، ساڑھے نزدیک نہ حکمرانہ دی کتے تو بھی کھٹ حیثیت دے دیا اگر انہا فلسطین واسطے آواز نہ اٹھائی دے۔ کفر نو ڈکن دا طریقہ اور کوئی نہیں۔ عرب دے بغیرت حکمرانہ نے تلواراں دے چمٹے بنا کے بجائے، میرے ملک دے غلیظ حکمرانہ نے کرکٹ نو فروغ دین دی ناپاک کوشش کر کے کھیل تماشے نال جوڑے آ، جہاد دا نالو آئی ایم ایف دا ایجنٹ کتے طرح بھونک دے، لبیک یا رسول اللہ دا نعرہ لگے، ورلڈ بینک گئے، کمر کنجریہ طرح نچن والیاں ماما دی غلیظ اولاد ٹپ دیئے، ازاں کہ سن لو غلیظو، ساڑھے وجود دے ٹکڑے کر دے ہو اور ساڑھے وجود دے ٹکڑے کر کے خاک چڑا دے ہو، ہم تمہاری فکر پر لعنت بھیجتے ہیں۔ ہمارے نزدیک وہ بیروکریٹس ہو، وہ حکمران ہو، وہ عالمی دارو کا کماشتہ ہو، میرے نزدیک وہ کتے سے بھی
کم حیثیت رکھتا ہے. ہم جہاد کا نعرہ لگائیں گے، تم روکو گے، ہم تمہیں رود ڈالیں گے. ہم جہاد کے لیے نکلے ہیں، رسول اللہ کے دین کی سربلندی کے لیے نکلے ہیں، اور فخر ہے ہم دنیا کو بتائیں گے اور تم ناچنے گانے والوں کی اولاد ہو، ہم محمد کا میلاد منانے والوں. لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. ضرورت ہے میدان میں، ہم کھڑے ہیں، ہم آ گئے ہیں. ہم کچھ نہیں کر سکتے لیکن کم از کم یہ تے دس سکنے ہیں کہ اسی نچن گاون والیاں دے پتر نہیں. ساڈیاں ماواں نے سانو لوری وچ دسیا جینا بھی نبی لئی، مرنا بھی نبی لئی. بزدل بندہ منہ تلے رکھے، باقی ذرا محبت نال بولو. عالمی دنیا نو کچھ تے دسو، مینوں تساں دسو سیانے اس تو پہلے کو کتا بلا اپنی کارروائی کرے. اتنا دسو اج بھی جدو فلسطین دے معصوم بچے دھماکیاں دی صورت وچ غباریاں طرح اڑ رہے نے، اج بھی میرے ملک وچ کوئی بیروکریسی والا کتا یا حکمران نو اسرائیل دے نا تے تکلیف ہوے دس تے صحیح میں اونوں نچن گاون والی دا پتر نہ آکھاں تے معزز آکھاں. جاگ رہے ہو؟ یعنی جیڑی فلسطین دے نال تہاڈا تعلق تہاڈا کادا سی؟ ایمان والا ہی تعلق سی. اج بھی جنہاں نو اسرائیل تے یہود و نصارا پیارے لگے تے پھر انہاں دے جمن تے لکھ لعنت نہیں، تے انہاں دی اگے پیچھے پھرن والے سیلفی مارکا انہاں دے تے لکھ دی لعنت نہیں. جی اوقات ٹوٹل ایک سیلفی ہے، کم از کم اپنے نو آپ تے صحیح کتھے مر گئے ہو، آواز تے اٹھاؤ. یعنی نواز شریف دا مسئلہ ہوئے اسمبلی دا سیشن سپیشل ہو سکتا ہے، عمران دا مسئلہ ہوئے اسمبلی دا اجلاس سپیشل، زرداری دا ہوئے اسمبلی دا اجلاس سپیشل ہو. پچھو تو صحیح کتے طرح حکمرانہ تے ایم پی اے تے ایم این اے دیا گڈیاں گو پھرن والے اس غلیظ چکڑ چودھری نو پیو نو پوچھتا صحیح اگر ہونی اسمبلی دا اجلاس بلا کے فلسطین دے بارے کوئی عام فیصلہ نہیں کرنا تو تیرے ایم پی ایم این اے بڑھتے بھی لاکھ لانت تے پارلیمنٹ چ بڑھتے بھی لاکھ لانت. پھر اگلا ہوئیو جیسے سنو او جیڑی اسمبلی وچ او محمد پاک دی امت دی موٹیاں عمر تے گل نہیں ہو سکتی، اوتھے کرکٹ دے چھکیاں چوکیاں تے گل کرو گے تے تواڈے اجلاساں تے بھی لاکھ دی لاکھ. ناراض ہو گئے ہو؟ میں بغیرت بندے کو ایک باری پھر معافی چاہنا، توجہ ہے نہیں؟ میں نے کوئی غرض نہیں تیری پارٹی کیڑی ہے، میں انہاں پوچھنا چاہنا کیا اس کو پہلے سیشن ہوئے کہ نہیں ہوئے؟ میں تا ڈرپاں لگی ہوں یا سپیشل ایمبولینسز وچ رات دی طریقی وچ میں نے سفر کر دیا ویکھو نے کیا کل قانون سازی ہونی ہے نواز شریف لئی، عمران لئی، زرداری لئی، او دے راتاں نو گئے ہو، ہن کچھ بچ گیا غزہ کی وجہ تک تسی بیٹھے ہو؟ اجے کوئی شب بچ گئی ہے؟ جنہاں نو صفحہ ہستی تو مٹا دیتا گیا، پوری سٹیٹ انہاں دی خالی ہو گئی. کدے معصوم بچے ادھر جاندے نے بھانڈے لے کے لائن وچ لگے ہوئے انہاں تے بم، خیمے وچ بیٹھے ہوئے انہاں تے بم، تیرے تے میرے کول اجے تک جناب کوک تے پیپسی نہیں چھوڑ سکی. کیا اے فرقے بندی والی گل ہے؟ ہاں کتا بیروکریٹ سکے گا یہ فرقہ واریت ہے، میں کہا فرقہ واریت نہیں نچن والی دیا پترا، اے اسلام دی عظمت دی گل ہے. ہاں یہ بات ضرور ہے کہ الحمدللہ اگر ماما نچن گاون والیاں ملالہ جے غلیظ کردار پیدا کیتے نے تے لکھاں سلام انہاں ماما نو جنہاں باب رضوی جے کردار بھی تو معاشرے نو عنایت فرمائے نے. تواڈیاں میریاں خوشیاں تے مغرب دی مشروبات جاری، سسٹم جاری، تواڈیاں میریاں مسکراہٹاں جاری. میں کل خبر پڑھی کلیجہ پھٹیا، محمد بن سلمان غلیظ عرب دا ولی عہد او گزشتہ دنچ یوکرین دے سربراہ تے نال امریکہ دے سربراہ دی ملاقات دے اہتمام واسطے او مذاکرات دی راہ ہموار کر رہے. کدو
جدو فلسطین دے وچ معصوم بچے برتھ سرٹیفکیٹ تو پہلے ڈیتھ سرٹیفکیٹ لے رہے ہیں، غباریاں طرح اڑ رہے ہیں، کیا فرقہ بندی والی بات ہے؟ اسلام جہاد نال کھڑا ہے، جہاد دے تصورات نو سن لو، سب تو اہم تے سب تو حسین اور سب تو پہلا درجہ ہے جہاد بالجان، نمبر 2 ہے جہاد بالمال، نمبر 3 ہے جہاد بالقلم۔ اسی کس درجے وچاں؟ کم از کم اسی اپنے دل وچ برا سمجھیے، زبان تے اظہار کریے۔ اللہ نے جنہوں قلم دی طاقت دیتی ہے او دا حق بندا ہے کہ اپنی قلم نال جہاد نو پروموٹ کرے۔ جنہوں اللہ نے عقل و خرد دا نور دیتا ہے، پڑھن لکھن دی صلاحیت بخشی، او دے نال جہاد دے تصور نو فروغ دے وے۔ جنہوں اللہ نے مال دیتا ہے، تیرا مال جہاد تے صرف ہوئے، جہاد نو پروموٹ کرے، جہاد دی بات کریں۔ جنہوں اللہ نے طاقت قوت غیرت دیتی ہو دا حق بندا ہے کہ میدان اچ نکل کے دسے۔ فلسطین دے غیرت مند بچیو بزرگو، ساڑی مجبوری ہے، ساڑی سلطنت ہو رہے، ساڑا بارڈر ہو رہے، ساڑے راستے دور نے، ورنہ اسی تواڈی خدمت اچ حاضر ہوندے، اسی ہن یہی عرض کرانگے بزرگاں دی موجودگی معصوم بچیاں وچ بیٹھ کے رسول اللہ دے دربار وچ ساڈی شکایت نہ لانا، حضور دے دربار وچ ساڈی شکایت نہ کرنا، اسی مجبور ہاں۔ البتہ تواڈے آنسواں دا اسی کوئی علاج نہیں کر سکدے۔ اگر سانو موقع ملے اسی اپنے بچے تواڈے بچیاں تو واریے، بزرگ تواڈے بزرگاں تو واریے، اسی اپنیاں جوانیاں تواڈیاں جوانیاں تو واریے۔ حضور دے دربار وچ شرمسار نہ کرنا جویں تسی آکھ کے گئے ہو۔ کئی بچیاں نے مردیوں آکھیا ہن سانو پیاس نہیں لگے گی کیونکہ رسول اللہ دے دستے اقدس چوں پانی پیواں گے۔ کسے نے روندے آکھیا سا شکایت لاواں گے، آقا جدو سانو ماریا جا رہے اسی ٹکڑے کیتے جا رہے سن، ہو دو 40 لاکھ بندہ براہ راست اور 1.5 کروڑ پے در پے کعبہ بیت اللہ دا طواف تے توڑے روزے دی زیارت کر کے کھجوراں تے زمزم پیون وچ مصروف سی۔ کسی نے رو کیا میرا کچھ نہیں جے بچیا، میری اکھاں دے سامنے میرا باپ مریا، ماں مر گئی، لوگوں میں تنہا بچ گیا، دسو میرا گھر چھن گیا، چھت چھن گئی۔ اگرچہ میں نبیاں دیاں قبراں دے قریب ہاں لیکن کائنات میرا کوئی نہیں، کی جواب دے ہوگے؟ میں پوچھنا چاہنا فرقے پارٹیاں جماعتاں والے ہو، تیرے ملک کے ایک بدکے بے حیا عورت نے آسیہ ملونہ نے تیرے نبی دی بارگاہ وچ عرضہ سرائی کی تھی، یورپی یونین کٹھی ہو گئی، مغرب اکٹھا ہو گیا، اور کئی سالہ تو تیری روندی ہوئی تھی۔ عافیہ صدیقی پوچھ دی ہے کیا امت دی غیرت مر چکی ہے؟ تو فرقے میں تقسیم ہو جا، تو پارٹیاں میں تقسیم ہو جا، تیرا مال و دولت پارٹی تے لگیا، لیڈراں تے لگیا، پیراں تے لگیا، مولویاں تے لگیا، جھنڈیاں تے لگیا، مارچاں تے لگیا، پروگراماں تے لگیا، لیکن عافیہ صدیقی رو رو کے آکھ رہی ہے میرا بھی کوئی ہو گیا۔ لاکھ دی لعنت نہ 57 سربراہ مانو جڑے کٹھے ہو کے ایک نماز بیت المقدس پڑھ دے تے جنگ بند ہو جانی سی، سرمایہ دا رخ کر دے، لیکن کیونکہ ایسے بدکار نے جڑے اندر بیٹھ کے انہوں سپورٹ کر دیں، باغے راہ کے مذمت کر دیں۔ ازا کا مذمت نہیں، صرف میں ہی آکھنا بزدل مجبور نواز شہباز شریف صرف اعلان کر دے کہ میں غزہ واسطے مجاہدین چاہیے نے، میں نو رب کعبہ دی قسم ہے اگر تینو 1 کروڑ تو زیادہ حضرت امام رضوی دے لشکر دے نوجوان اپنی جانا تلی تے رکھ کے دشمن دے گھر نو، دشمن دے سینے نو، وجود نو چیر کے لبیک دا نعرہ نہ لامل تے محمد دا نوکر لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک۔ لیکن اے سن لو، اللہ کرے میری بات 100% غلط ہوئے، اللہ کرے میری بات بالکل غلط ہوئے، اگلی واری اس تو بعد فلسطین اچ کم رکنا نہیں، پہلا تجربہ ہے۔ گریٹر اسرائیل دیا منصوبہ بندیاں وجود چاہ چکیاں نے، محمد بن سلمان تو لے کے UAE دے بدکار حکمران ٹوٹلی اس سودے وچ ملوث دلال دا کردار ادا کر چکے ہیں، امت دا خون دا سودا ہو چکے ہے۔ اس تو اگلا ٹارگٹ ایران،
ایران تو اگلا ٹارگٹ پاکستان. میں صرف ان آکھنا اللہ کرے میری بات غلط ہوئے او بچے تے گھر چھوڑ کے کدے ادھر گنا پناہ گزین کیمپچ کدے ہو دے. تیرے ملک سینکڑوں نہیں ہزارہ حرام خور بیروکریٹس اور سینکڑوں بے حیا حکمرانہ دے گماشتیاں دیاں جدادہ باہر نے, انہاں دے بچے باہر نے, انہاں نو اس واسطے ٹینشن کوئی نہیں. لیکن اسیاں نے کوئی بات نہیں, اسی الحمدللہ دنیا نو دساں گے اگر اس دھرتی نو خدا نخواستہ کسے ویلے مشکل مرحلے وچ نوجواناں دی ضرورت پئی تے اسی برملا دساں گے کہ اس ملک وچ نچن گاون والے نہیں, اس ملک وچ لبیک یا رسول اللہ دا نعرہ لاون والے سینہ تان کے بارڈر تے کھڑے ہو کے تحفظ کرن دا حق ادا کرن گے. او دی وجہ ایس ویلے ٹوٹل انویسٹمنٹ جہاد نو ختم کرن تے ہو چکی ہے. تسی نہ لو تہاڈا کیمرہ بند, یوٹیوب سوشل میڈیا بند, اس لفظ تو پریشان بلکہ تیرے ملک بیچارے نقل مار کے افیسر بنن والے غلیظ اور کمینے لوگاں دی ترتیب دیتے ہوئے نصاب دے وچوں آیات ربانی نکال دتیاں گئیاں. اسی ادو بھی حق وچ نہیں سا جدو پڑوسی ملک جہاد دی صورت اختیار کر کے تے امریکہ نو فائدہ پہنچایا گیا. اس جہاد وچ فائدہ امریکہ نو پہنچیا. تیرے بزرگ اس ویلے بھی کہندے سن کرائے تے جہاد نہیں ہوندے, لیکن ظاہر ہے عالمی اداریاں دی منصوبہ بندی غور سی. یہ بات موجود ہے حمید گل صاحب دے بیان چونے کہ سب تو پہلے میں نورانی کل گیا سا. میں کہا جی جہاد دے حوالے نال نورانی صاحب نے مسکرا کے فرمایا ہم کرائے کا جہاد کرنے والے نہیں ہیں. ادا نقصان ہے ہویا کسی دنیا وچ دہشت گرد ڈکلیئر ہو گئے, غلط پالیسیاں سانو کمزور کر دیتا. آج جو دہشت گردی تواڈے ملک چوں نکلن دا نام نہیں لے رہی. حرام خور بدبخت لوگاں دا خیال ہے کہ نو ملا ازم نال لا دیو. دہشت گردی دا تعلق ملا ازم نال نہیں. اسی کل بھی آکھدے سا کرٹیسائز کرو, دہشت گرد جتھے بھی ہودا کوئی مذہب مشرب نہیں ہے اودا خاتمہ کرو, لیکن جہاد نو پروموٹ کرن دے حوالے نال غلط تصور نہ پیش کرو. آج کل تک تساں آیتاں جہاد دیاں پائیاں, آج اس سے نصاب بچو جہاد دیاں آیتاں نکل گئیاں. آسانے کہ جہاد کسے دے اشارے تے نہیں ہوندا, جہاد رسول اللہ دے فرمان دا نا ہے اور رب دے پاکیزہ قرآن دا نا ہے. جاگ رہے ہو نا؟ اور جہاد دا تصور نہیں ہے مولوی صاحب بہ کے آکھے میدان چ لڑو کہ آپ نظر نہ آوے. اج دے مجاہد بھی ساڈے کول گزرے نے, اپنے بچے انجینئرنگ یونیورسٹی میڈیکل کالج امریکہ برطانیہ تے قوم دے بچیاں نو مروایا. ہم اس جہاد کے قائل نہیں ہیں کیونکہ جہاد کا فلسفہ دوسرے کے لیے نہیں ہے, اپنی ذات سے شروع ہوتا ہے. میں نے جس مصطفیٰ کا دین پڑھا ہے اس مصطفیٰ کے دین کا سب سے پہلا تصور یہ ہے کہ اونچے غزوے کا نام, جہاد کی اس بزم کا نام غزوہ ہے جس میں محمد عربی خود رسول اللہ جلوہ گر ہوئے ہوں. اور ساڑھے ملک کے ڈھیر سارے پروگرام ہوئے ہوں دے رہیں گے, لوگ کر دے رہیں گے. کئیاں لوگاں نے سفر کی تو دھرنے دیتے, اپنے بچے بٹھا کے گئے, لیکن سلام اس مرد کلندر نو جنہیں حضور دی عزت ناموس تے پیرا دین واسطے فیض آباد پل دے اتے میلہ لایا تے نال دسیا پترو میرے گھر ایک لاش نہیں 3 لاشاں جانیاں چاہی دیاں نے, ایک خادم حسین رضوی دی, ایک انس کے ساتھ دی, تاکہ دنیا نو پتہ لگ جائے خادم رضوی لوگاں دے بال نہیں مرائے, خود محمد دی عزت تو قربان ہو کے. یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. جہاد دوسرے نو حکم نہیں دینا, خود کرنا ہے. اور سانو الحمدللہ جس جہاد دا تصور دا قرآن نے دسیا ہے اسی اس جہاد نال کھڑیا. اور پھر یاد رکھو حضور نے خود فرمایا, صدیق اکبر نے جہاد فرمایا. ستے پہ ذرا ایک باری آرام فرما جاؤ, جدو اٹھو کہ میں پھر عرض کروں گا. اے جہاد ہوئے, کوئی ناراض ہوئے کوئی راضی ہوئے او دے نال سانو کوئی غرض نہیں. صدیق اکبر کیتا جہاد, عمر میدان چترے جہاد, عثمان آئے جہاد, علی نے چھوڑے پٹ دیتے کافران دے جہاد,
امیر حمزہ نے بخیے ادھیڑے جہاد، طلحہ زبیر میدان چترے جہاد، عبادہ آئے جہاد، اور کربلا معلہ وچ حسین ابن علی آئے جہاد، حضرت کفایت علی کافی نکلے جہاد، فضل حق خیر آبادی آئے جہاد، صلاح الدین ایوبی نور الدین زنگی آئے جہاد۔ اور پھر سنو ستیا پیانو سلام جاگ دیانو پیغام، حضور دی دھی دا پتر، حضور دے شہزادیاں دے پتران دا پتر، اس کائنات دے اندر محمد پاک دا پیغام لے کے دین نو غالب کرن واسطے آن والا، زہرا پاک دا بیٹا نام محمد، اور ابے دا نام عبداللہ، ماں دا نام آمنہ فاطمہ زہرا دا بیٹا نام امام محمد مہدی، مدور مدینے دیا کھجورا منڈن نہیں آئے گا، زمزم دا پانی پلاون نہیں آئے گا، اوے تے جلسے جلوس کرن نہیں آئے گا، اوے اسلام نو غالب کرن واسطے او جہاد تے بیت لائے کے 1 لاکھ دے قریب شہادتاں دا جام پی کے شرق تو غرب تک اپنے نام محمد دے دین دا جھنڈا اچھا کر کے دین نو غالب کر کے دسے گا۔ میرے نانے دی دتی ہوئی عنایت بھی جہاد ہے، اسلام دے غلبے دا نام بھی جہاد ہے۔ لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول۔ جاگ رہے ہو؟ ہولی ہولی بولو، اور ہولی بولو۔ جہاد کاغذہ چکڈو، تحریرہ چبار، تدریس چبار، میدان چلے آؤ۔ میں فخر نال آکھ رہا، جیڑی پارٹی میدان چ نکل کے جہاد دا نعرہ لاوے اسی نال کھڑے ہیں، سانو مخالف نہ سمجھو، جیڑا میدان چ نکلے اسی نال کھڑے ہیں، لیکن جہاد تو کمزور نہ پاؤ لوگانو، دوگانو دسو کہ قرآن دا حکم کیے، ارشاد خداوندی ہے یا ایوہ النبی جاہد الکفار والمنافقین وغلظ علیہم۔ اللہ فرما رہے آئے نبی جہاد دے حوالے نال ترغیب دے ہو، انہاں لوگانو دسو کافراں نال جہاد ہوئے، انہاں منافقاں نال جہاد ہوئے، جڑے انہاں نال بھی انہاں نال بھی، جڑے انہاں دے اشارے تے نچن دے نال بھی جہاد ہے، جڑے انہاں دے بغیرتی دے جھنڈے مضبوط کرن انہاں نال بھی جہاد ہے، جڑے انہاں دی بولی بولن انہاں نال بھی جہاد ہے، جڑے انہاں نو تقویت پہنچاون انہاں نال بھی جہاد ہے، کیونکہ وہ تواڈے نہیں ہو سکتے۔ جڑا بزدلی دا مظاہرہ کرے تواڈا کدو ہے، جڑا اسلام دے حوالے نال عرضہ سرائی کرے تواڈا کدو ہے، جڑا پاسپورٹ نو تقویت دے وے، جڑا انہاں دے ڈالر نو تقویت دے وے، جڑا انہاں دے ملکاں دی بات کرے وہ تواڈا کدو ہے۔ سانو صلح حدیبیہ دا منظرنامہ دس رہے آئے، پاک پیغمبر فرمایا کافرو جڑا تواڈا ساڈے ول آئے گا او وی تواڈا، جڑا ساڈا تواڈے ول جائے او وی تواڈا۔ صحابہ حیران ہو کے عرض کرن لگے آقا انہاں دا ساڈے کول آوے تے او وی انہاں دا، جڑا ساڈا انہاں کول جاوے او انہاں دا کیوں ہے؟ تیرے میرے نبی فرمایا اس واسطے جڑا انہاں دا ایک واری ساڈے میخانے دا گھٹ پی کے جائے گا، اس چشمے دا فیض لے کے جائے گا، انہوں وڈ دیون یا ٹک دیون، او تختہ دار تے بھی کل اسلام دی کرے گا، تے جڑا توانو چھوڑ کے انہاں ول ٹر جائے وہ تواڈا ہے ہی کدو۔ اس منافق نو رکھ کے کی کرنا ہے، اس منافق نال تعلق کی ہے۔ اسے گی اکھنا چاہنیاں فرقیاں والے ہو، اس ویلے فرقے بچاون دی بات نہیں ہے، اگر تسا سمجھ دے ہو تواڈا فرقہ اسلام نال ہے
تواڈی جماعت دین نال ہے، تواڈا مسلک جناب دین نال ہے، پھر آؤ عالمی دنیا دین نو کمزور کرنا چاہ رہی ہے، انہاں دنیا دے نظام نو سود نال جوڑ دیتا جے، بغیرتی نال جوڑ دیتا جے، فحاشی عریانی نال جوڑ دیتا جے، تیرے ملک دے غلیظ حکمران انہاں دی چاپلوسی کر رہے ہیں۔ اگر میں تینوں گل سمجھا نہیں سکیا تو پھر میرا قصور ہے، لیکن میں عرض کرنا جس ملک اندر ٹک ٹاک دے ہوتے اج دا بغیرت نوجوان بہن نو نچاوے، پھر ماں نو نچاوے، پھر جناب والا نئی نویلی دلہن بیوی نو نچا کے دنیا نو بھی کھا کے اور ڈالر دی برسات جناب لوے، تے میری پنجاب اسمبلی دا سپیکر اس ٹک ٹاکر نو بلا کے ایوارڈ دے وے، تو پھر تو ناراض ہووے یا راضی؟ میں آکھاں گا ہوئے جمن والی ماں تے بھی لکھ دی لعنت ہے جنوں پرموٹ پیا کرنا ہے۔ میں اپنی آنکھاں نال ویکھیا تے پاکستان دے سب تو بڑے صوبے دا آئی جی صاحب ہے، اس ملک دے اندر غلاظت نو پرموٹ کرن والا، گندے الفاظ جوڑ کے گھٹیا گانے گاون والا، چاہت فتح علی خان نامی جیسا بے غیرت نو وہ بلا کے ایوارڈ دے وے، تے میں آکھاں گا نچن گاون والی دیا پترا تیری عہدے تے منصب تربیت تے بھی لکھ دی لعنت ہے۔ اگر میں ٹوبہ ٹیک سنگھ دے افیسر نو ویکھا مرے ہوئے پولیس افیسراں دے ختم دے موقع تے پرسی دے موقع تے شیمیل خسرے نو صد کے ایوارڈ دے وے، تو میں آکھاں گا لامن والے تربیت کرن والے تے بھی لکھ دی لعنت ہے۔ میں پوچھنا چاہنا میرے ملک دی اندر ماں 1.5 کروڑ لا کے پتر نو MBBS بنا رہی ہے، تے او نوکری واسطے فائلاں چاچا مر گئی ہے، کروڑ روپیہ لا کے ماں پتر نو انجینئر بنا رہا، او بیچارے نو نوکری نہیں لبھی۔ میں کئی خبراں پڑھنا ہر مہینے بعد پتہ چل دے پاکستان دا 500 بچہ ترکی دے بارڈر تے ماریا گیا، 700 پڑھے لکھے نوجوان یونان دی بندرگاہ دے قریب دریا دیا سمندر دیا لہریں چ غرق ہو گئے، 5 بہناں دا اکلوتا بھائی بہناں دے ہاتھ پیلے کرن دی غرض نال بیرون ملک سفر کر دیا ہویا، راستیاں وچ ماریا گیا۔ کیا مینوں اے دسو اتنا تے میرا حق کے پوچھنا، آخر اس ملک دے پڑھے لکھے نوجوان دے راستے کس نے بند کیتے، انہوں فحاشی وال کس نے ٹوریا؟ تیرے ملک جڑا ایک واری ڈانگ سٹ دے دے انہوں ہیرو بنایا جاندہ ہے، انہیں ڈنڈا سٹیا ہیرو بن گیا، انہوں شاباش دینی چاہیے۔ لیکن میں انہوں کتیا کھل پوچھنا چاہنا جنہاں ڈاکٹر عبدالقدیر نو بند گلیت رکھ کے ماریا، جنہاں دے نزدیک عبدالقدیر بھی ہیرو نہیں ہے، ایک ڈانگ سٹن والا ہیرو ہے، ایک بلہ سٹن والا ہیرو ہے، ایک بال چھپن والا ہیرو ہے۔ میں کیا تواڈی فکر تے لکھ دی لعنت، پھر بھونکنا چاہندی ہو محراب نو بھونکو، منبر نو بھونکو، اسا ایگی آکھنے ہاں اے ملک اے ٹک ٹاکراں تے یوٹیوبراں دے حوالے نہ کرو، بے حیائی فحاشی نو پرموٹ نہ کرو، اس ملک دے درو دیوار دا تصور نظریات نالے، اے دے لئی بہناں دیاں قربانیاں نے، اس ملک لئی ماواں دیاں قربانیاں نے، اس ملک لئی جداد چھوڑ کے لوگ آئے، اس ملک لئی لوگاں دیاں قربانیاں نے، انہاں قربانیاں نو رائے گا نہ کرو، سانو وڈ دے ہو ٹوک دے وہ اڑا دے وہ مار دے وہ، اساں دسنا چاہنے ہاں ساڑے وڈیاں دیاں قبراں بھی ایسے ملک چنے، اور ساڑے خون دا ایک ایک قطرہ یا محمد دین لئیے یا پاک سرزمین لئیے۔ یقیناً میرے لفظاں میں شدت ہے، میرے لہجے وچ تلخی ہے، لیکن تواڈا حق بندا ہے، بیوروکریٹس دا حق بندا ہے، حکمراناں دا، مولوی وحشی ہو گئے پاگل ہو گئے۔ میں دعا کرنا تے نہیں چاہیے، لیکن میں آکھاں گا اللہ کرے اس حاکم تے بیوروکریٹس دے ہاتھ وچ او دے معصوم بچے دی گردن کٹی ہوے، او دے پیو دا سر اتریا ہوے، او دے جوان پتر دا لاشا تڑپ دا ہوے۔ میں پھر پوچھاں گا مولوی منبر تے بیٹھ کے اجے بھی لفظاں وچ تلخی نہ ہوے، میں کوئی بغیرت دا پتر ہاں، میں محمد عربی دے نوکر دا پتر ہاں۔ اے کوئی اور نے جڑے تینوں مٹھے مول بول بول کے دسن گے، تسی دسو بھئی جنوں گھر دا چوکیدار بناؤ،
تے گھر لٹیا جاوے تے تینوں آندے جفی پا کے پھول سٹ کے لے آوے چور صاحب کیا بات ہے بہت چنگے ہو تو آکھیں گا وڈکے مرنی تینوں چوکیدار بنایا گھر دی خبر دے او جناب چوکیدار لو چور آیا لٹ گیا تے پھر او دی نوکری یہ چیز اضافہ ہوئے گا اسا کچھ نہیں اس دین دے ٹھیکیدار نہیں میں قسم خدا دی اعلانی فخر نال پہ آکھنا کہ میں تحصیل دی سب تو وڈی نوکری چھوڑ کے میں یونیورسٹیاں ٹاپ کر کے گولڈ میڈل لے کے بھی پہ آنا میں دین نو کچھ نہیں دیتا میں نو دین اسلام نے سب کچھ دیتا ہے میں اپنے شیخ و مرشد محسن مربی فاتح عیسائیت فرید العصر حضرت بابا منظور احمد شاہ صاحب دے حکم تے تحصیلداری نو ٹھڈا مار کے میں محمد دے دین دے چوکیداری تے آیا لیکن میں پہ آنا میرے واسطے فخر ہے نہیں کہ میری قبر تے ٹرپل ایم میں لکھیا جائے میری قبر تے پی ایچ ڈی ڈاکٹر لکھیا جائے میں فخر نہ لاکھنا کہ میری قبر دے اتے مولوی لکھیا جائے کہ ساری زندگی محمد دے دین دا ہوکا دے دیا تے چوکیداری کر دیا مرے لبیک یا رسول اللہ لبیک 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 توجہ ہے اللہ تو سلامت رکھے اے جذبہ دس رہے ہے کہ اسی نچن گاون پسند نہیں کر دے مصطفیٰ تو جند جان لٹاون پسند کرنے اس واسطے سڑیاں ماواں سنو گودی اندر لٹا کے لوریاں دیتیاں نے سنو دس آئے حب نبیکم و حب اہل بیتہی و قرآت القرآن اسا اس دی جہاد والے ہاں جتے ماواں دی تربیت شامل ہے کہ بچے اور رسول اللہ دے نام تو جند جان لٹو تیرے سامنے منظر وے دیوبندیا سنیا وہابیا شیعہ اپنا فرقہ جماعت رکھ لے وہ منظر سامنے رکھ اے مسئلہ میرا نہیں ہے تیرا نہیں ہے اے انفرادی نہیں ہے اجتماعی ہے میرے تیرے رسول دیو سیرت سامنے رکھ جدو فرمایا چلو صحابہ عرض کی آقا کتے جانا ہے فرمایا جہاد لئی تیاری کرو اسلام نو مٹاون دی ناپاک کوشش کر رہی ہے یہودیت نصرانیت ابو سفیان دے تکڑے قافلے مال توڑے خلاف استعمال ہو رہے ہیں اے بدر دی تیاری ہو رہی ہے دیوبندیو سنیو وہابیو شیعو تیری پارٹی فرقہ جماعت کھول رکھ لیکن میں پوچھنا ہے چاہتا آج جوید خان دی آنکھ دے جاہل مولوی کی جان دائے آج یوٹیوبران دن اللیٹریٹ ملانو کی بتائے سانو طاقتورہ نال لڑانا چاہتا ہے اینو ڈیزی کٹر بمبانا نہیں پتا اینو امریکن ٹیکنالوجی دا نہیں پتا میں کہا میں کدو آکھے جا کے دوسرے ملکاں تے حملہ کر میں تے پہ آکھنا فلسطین دی رومن والی تھی دے آسو پوچھ لو میں تے پہ آنا کشمیر دی ماں دے رونا ویکھ لو میں تے پہ آنا چیچنا دے بچے دی تکلیف نو محسوس کرو میں تے پہ آنا دنیا دے مسلمانہ دی آغوزاری نو سنو رسول اللہ نے فرمایا نکلو میدانے جوان بھی آ رہے بڑھے بھی آ رہے سارے آئے نے آج جدو مرحلہ آندہ ہے میرے دور دا معزز سبحان اللہ میں قربان جاما میرے دور دا مریداں کلو چیپاں لٹن والا پیر صاحبان دا ایک کم میرا نہیں ہے میں کہا جے جہاد تیرا کم نہیں ہے تو ڈب کے مرتے سکنا ہے کم از کم میں کہا اتنا تے دس دے رسول اللہ خود نکل رہے نے صحابہ نکل رہے نے تو اسلام دے ناتے مولوی تے پیرا انجوائے کیتا دین نو لوڑ پوے تے تو انو لبڑا پوے ایسا تصور نہیں ہے فرمایا نکلو صحابہ پھر جدو صحابہ نکلے نے آ تیری تاریخ سامنے رکھ رہے ہیں پھر کے تو ہٹ کے پڑھ لے صحابہ نکلے نے ایک گھوڑا ہے او مسلمانوں ایک گھوڑا ہے او دیوبندیوں ایک گھوڑا ہے وہابیوں ایک گھوڑا ہے شیعہ و سنیوں ایک گھوڑا ہے حضور دے غلامہ کل 80 اٹھنے 300 جنابے والا 13 لوگ نے اتنے اسلحہ نہیں ہے اتنے غامدی صاحبان دن ساڑھے کل شاہی کوئی نہیں ہے باقا خالد بن ولید دے ناتے ٹینک ہوئی ہے شہین دے ناتے میزائل بھی گئے غوری دے ناتے میزائل بھی گئے صرف یوں ناتی ٹاکی شاکی مارو دنیا نو دسو وَاعِدُّوا لَهُمْ مَسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ
من رباط الخیل ترہبون بہ عدو اللہ وعدوکم. قرآن پہ آندہ ہے اپنا گھوڑے اپنی سواری اپنے اسلحہ نو ذرا سدھا پدرا کرو تاکہ کافرانو پتہ لگ جائے. اینا اے ایٹم بمب شیخ رشید دی شادی لئی شبرات کے پٹاخیاں لئی نہیں رکھیا, اینا اپنے بچیاں دی شادی لئی نہیں رکھیا, اینا فلسطین دے دشمنہ دی بربادی لئی رکھیا. لیکن اتھے ظاہر گئے حالات ٹھیک نہیں. کیوں ٹھیک نہیں؟ کیونکہ حضرات انہاں بزرگاں دے بچے باہر نے. ہولی ہولی بولو, ہولی بولو. اے جی دی ماسی دا نکاح کافر نال ہویا ہوئے, وہ کافران دے بارے کوئی آکھے کا جملہ؟ جی دی پھپی دا ویاہ یہودیاں نال ہوئے انہیں کوئی آکھنا ہے؟ وہ بولو تو صحیح. تے جی دی دھی بہن دا رشتہ باہر ہویا ہوئے انہیں کچھ آکھنا ہے؟ یہ تینج دا ملنگی چیخدہ نظر آئے گا جنہیں آکھنا ہے کہ سانو رسول اللہ نے ہمیشہ دشمن دے سامنے کھڑے ہون دا حکم فرمایا. یا ایوہ النبی حرد المؤمنین علی القتال. اساتی اس دین دی گل کرنے ہاں. رسول اللہ فرمایا آ جاؤ, ایک سواری تے ترائے بندے سوار نے, سواری ایک کے بندے ترائے نے. حضور تشریف فرما ہو گئے. ایک قافلہ جدو چل رہے ہیں سامان کوئی نہیں ہے, انہاں کلو گھڑیاں تلواراں گرنیٹ کوئی نہیں ہے. یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا, نرالا تھا. یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا, نرالا تھا. کہ اس لشکر کا افسر ایک کالی کملی والا تھا. نہ دیگو تیر پر تکیا, نہ خنجر پر, نہ پالے پر. بھروسہ تھا تو بس سادہ سی کالی کملی والے پر. میدان جڑے اترے نے جو بندیو سنیو وہابیو شیعو ہندیو سندیو بلوچو پٹھانو سرائکیو, اے میدان چترے نے حضور دے غلام جلوہ گر ہو گئے. میرے نبی نے مدینہ چ میں کے دعا نہیں منگی, اگر کسے نو تکلیف ہوئے او دے پیر دی بغیرتی تے لکھ دی لعنت قبول فرما لوے. ایتھے پیراں دا میں دعا کراں گا تساں کم کرو, مولویاں دا میں کمزو میں دعا کراں گا. مولویوں پیرو دعا نہیں چل دی, وہ کونین دیوالی دعا مدینہ چ نہیں کی تھی, حجرت بہ کے نہیں کی تھی. اے نہیں آکھیا تساں تلواراں جاؤ جا کے لڑو, میں ایتھے بیٹھا. مولوی جی, پیر جی, صوفی جی, مجاہد صاحب, مبلغ صاحب, رسول اللہ نال نے حضور نے دعا نہیں کی تھی. ایک کوئی آخرین اللہ سی آ گیا, تیرے بارگاہ وچ حاضر ہو گیا. لیکن جیویں بدر پہنچے نے چاہ کتاب اپنے فرقے دی, اپنے قائد مولوی دی, جدو حضور نے جلوہ گری فرمائی ہے, فرمایا رات ہو رہی ہے, سارے سو جاؤ, پیرا کون دے گا؟ ایتھے مولوی دا شگرد آکھدا ہے میں آ, پیر دا مرید آکھدا ہے میں آ. وہ کروڑا قربان کریے رسول دے صحابی تو. حضور فرمایا سو جاؤ, آج تساں آرام کرو, تہاڈا پارا محمد عربی خود دے. یہ ہے جہاد. اس تو بھی ہولی بول. تساں دسو نوجوان آکھیا سی تینوں اتھوں لے کے آنا ہے, مینوں پسند نہیں. ایتھے اتریا گل ہار پاؤ, پھول سٹو, میں اسمان تو ڈگیا, میں کو بکریوں پیدا لایا. تو آڈے جیسے نوجوان محنت مزدوری کرن والے, سارا دن محنت کرو, مزدوری کرو, کھیتی باڑی کرو. تو آڈے کھیتے کم کرن والے ملازم میرے تو چنگے,
دکان تے ملازم میرے تو چنگے، تواڈیاں گڈیاں تے کلینر کنڈکٹر ڈرائیور میرے تو چنگے، یہ ساری عزت مینوں کیوں دیتی جے؟ نہ میرے کول قوم پوچھی جے، نہ تعلیم پوچھی جے، نہ بایو ڈیٹا پوچھیا جے، حضور دے دین دی وجہ تو عزت کیتی جے۔ ہاتھ جوڑ کے پوچھنا پیر صاحب دی تے مولوی دی عزت ہوئے دین دی وجہ تو، تے دین نو لوڑ پوے تے دو میں نظر نہ آمن حضرت صاحب نے یا بغیرت صاحب نے؟ جنہوں تکلیف ہوئی ہو دے پیر تے لکھ دی لعنت، باقی تے بولے تیرا پیر بغیرت ہے تو میرا قصور ہے مرے، جدا چہرہ مبارک سجے سمجھ لے پیر بغیرت، مووی والا ذرا گھما جدا چہرہ سجے پتہ لگ جائے دا پیر بغیرت ہے، او پیر بغیرت ہے تو مرے پیر بدل لے۔ میں جس پیر دی گل پہ کرنا او 1.25 لاکھ نبیاں دا پیر ہے، اے میرا دین محمد عربی دی بارگاہ دی خیرات ہے، میں اس پیر تے مولوی نو سلوٹ ماراں گا جیڑا پیر ہوے تے میرے علی طرح قادیانیت دے پرخچے اڑاوے، تے مولوی ہوے تے خادم حسین رضوی طرح کفر دا سینہ چیر کے رکھ دے۔ لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 لبیک۔ اچھا یہ جڑے کیمرہ مین نے تے بڑے پیارے نے، انہاں دے کیمرے جڑے نے وہ بڑے بد لحاظ جے، جیدہ چہرہ سجیا ہونا ہے سجیا ہی آنا ہے، تے جیدہ چہرہ گلاب طرح کھڑیا ہونا ہے کھڑیا ہی آنا ہے۔ اللہ تو انہوں لمبی زندگی دے وے جی اپنے چو کوئی ٹر ٹر گیا تے بالا آکھنا ہے۔ اب بچہ میرے نال رابطے حیدر زمان حیدر چمن زمان حیدر رضوی صاحب وہ پتر مووی دینا ذرا ابے ہوری تیرے پروگرام اچ گئے ہیں، ابے ہوری فوت ہو گئے ذرا ویکھنے تے جدوں انہیں ابے ہوراں دا چہرہ ویکھنے تے انہیں سجیا ہویا، انہیں آکھنا وہ ہوئے دا مطلب ابے دا پیر بغیرت سی تاں ہی ابا سجیا بیٹھا آئی آئے تے جیدہ چہرہ کھلے ہونے انہیں کہنا ویکھو آؤ پترو پھراؤ مسیرو پھپیرو ویکھو، اوے میرے ابے دا چہرہ سجے ہویا نہیں کھڑے ہویا کیونکہ میرے ابے دا ہاتھ بغیرت پیر دے ہاتھ چ نہیں، میرے ابے دا ہاتھ محمد عربی دے غیرت مند غلام دے ہاتھ چ چاہیے۔ اچھا ایک اور گل سنو، دوئی نشانی تو انہوں دساں بغیرت پیر دے مرید دی، جے کل پرسو انہوں آکھے دوان حیدر نو یار مولوی تے ٹھیک آئی پر ساڑے پیران دے بہوں خلاف آئی، انہوں پوچھ لینا نا کی ہے، میں دسنا تاکہ وہ پوچھ دے بغیرت پیر دا نا کی ہے، تے جو آکھے مولوی تے ٹھیک ہے مولویوں دے خلاف آئی، اس لوسی مولوی دا نا پوچھ لویں کیونکہ بغیرت پیر تے لوسی مولوی کتے تو بھی بیٹھ ہے، جیدہ چہرہ سجیا ہے لکھ دلانا تو دے پیر دے، تے جیڑا گلاب طرح کھڑے ہے تیری ماں دی لوری نو بھی سلام، پیو دی تربیت نو بھی سلام، استاد دی قربت نو بھی سلام، تے تیرے پیر دی صحبت نو بھی سلام۔ جیڑا پیر حضور دی اے نہیں آندے اسی اتھرنے چ دے آوے نا، جیڑا پیر اپنے مرید نو دسے حضور دی عزت تے کمپرومائز نہیں کرنا، نکے حجرے چ وڈے حجرے چ نکی گڈی چ وڈی کرے اونوں سلام، جیڑے آستانے تے شریعت دا جھنڈا اچھا اس آستانے نو سلام، تے جتے کنجریاں نچن پیو دی قبر دے اتے پتر کنجریاں نچاوے وہ نکا پیر ہے یا وڈا ہے، لکھ دی لعنت۔ پریشان ہو گئے ہو کیونکہ لعنتی پیر دا مرید پریشان ہونا حق بندا ہے، جیڑا خسرے نچاوے قبر دے اتے پیر تے لکھ دی لعنت، جیڑا مریدڑیاں دے وچ بیٹھ کے لتاں گھڑواوے نکا پیر ہے وڈا، لکھ دی لعنت، او دے مرید تے وی لکھ دی لعنت، جیڑا پریشان ہے او دے تے وی لکھ۔ اے پیر دی قبر تے موت دا کنواں میں کہ لکھ دی لعنت۔ کنجریاں نچ رہی ہیں خسرے لکی رانی دا میلہ لگیا ہے، ناراض ہو گئے ہو، او تواڈی تے دشمنی بہت سخت ہے ماشاءاللہ،
ہاں لیکن کوئی بات نہیں اپنے پیر دی بغیرتی دے نام تے بھاویں ٹوٹے کر دیو تے قسم خدا دی اس آستانے تے جتھے قال اللہ قال الرسول دی آواز نکل دے اس نکے پیر نو بھی سلام اس وڈے پیر نو بھی سلام اے ویکھو نا تواڈے وچ چٹیاں پگڑیاں سیفیاں دی نظر آ رہی ہیں اے صرف صوفی نہیں ہے سیفی بھی نے اوے جدوں بھی بابے خادم رضوی دا لشکر لگے ہے نا تے قسم خدا دی راوی ریان دا بزرگ بابا او کمزور تے مریض ہون دے باوجود میدان وچ کھڑا ہو کے آکھے آئی میرا پیر بغیرتی نہیں سکھا گیا حضور دے نام تے کٹ مر ہولی ہولی بولو اچھا پتہ کی گل مینوں چاپلوسی آندی نہیں ہن چول پیر دی میں تیری میرے تے کروڑ روپیہ بھی سٹے موڑ بھی لانتی ہے تے جیڑا پیر مینوں سلام بھی نہ لوے تے حضور دی عزت لئی میدان وچ کھڑا ہوے او تے نکیاں نوں بھی سلام انج نہیں انج نہیں انج نہیں انج نہیں انج نہیں ڈھلا نہ پائے نہیں تے تیرے پیر نوں میں پے جانا اس ہوتے تے لکھ دی لعنت ہونی ہے تیرا پیر بغیرت ہونا ہے جدا پیر چنگا ہے تے سچا ہے اونوں سلام آ زندہ اچھا کئی بندے سانو آندے تواڈے پیر چوالے نہ ساکے ساڈے ہوندے تے بندے ہاتھ کہندے اے تے کوئی بھی چوال پیر دا مرید نہیں ہے سارے غیرت اچھا کئی بندے ایک مینوں پہ آکھے اے نقلی تواڈے ال کیوں ہیں میں کہ اس واسطے کہ اصلی ساڈے ال ہولی ہولی بولو ہولی ہولی اے تواڈے کول کوئی بندہ آوے پنڈ دا چنگا شرارتی تیز ترار بندہ 10,000 دا نوٹ نواں نکور بنا کے تے تانوں دال آوے لگ جائے گا تسا کتی کول پھڑ کے 2-4 رکھڑیاں انہوں نے آخری وڈ کے مرنی یہ تاپی مریم کول بھی کوئی نہیں 10,000 دا نوٹ تے چاچے شباز شریف کول ہی کوئی نہیں یہ 10,000 دا نوٹ تے حضرت صوفی محمد آصف علی زرداری صاحب کول کوئی نہیں یہ وڈے پیر قبلہ پیر محمد نواز شریف صاحب بھی کول نہیں تے صاحبزادہ مخدوم زادہ پیر محمد عمران خان اڈیالوی صاحب کول تو کتھوں بنائی پھرنا ہے کٹو گے بھی مارو گے بھی تے 5,000 دا کئی واری توانوں بھی دا لگ دا ہے کئی واری سانوں بھی لگ جاندہ ہے جی میں دکاندار واسطے نقلی پہچان نوٹ دی اصلی دی ضروری ہے ایماندار واسطے نقلی تے اصلی پیر دی پہچان ضروری ہے جیڑا پیر پھل پھوکو جناب پھوکے مار کے کل کل کو کے کٹے او شوبدہ باز ہے جیڑا امریکہ دے ٹکٹ دے وے شوبدہ باز ہے جیڑا نوے نوے تماشے لاوے شوبدہ باز ہے اس پیر نو سلام جیڑا بے نمازی نو نمازی بناوے ماں پیو دا تابیدار بناوے بہنا بھیراواں دے حق مارن تو بچاوے زنا تے شراب تو دور کرے سود تے کاروبار تو دور کرے جیڑا اپنے مرید نو حضور دا تابیدار بناوے ماں پیو دا خدمتگار بناوے شب زندہ دار بناوے اس پیر دے آستانے نو بھی سلام او دی تربیت جاگ رہے ہو نا اچھا کئی جڑوں نے نا چبلوٹ مرید کمینے وہ کی آندے میرے مرید دے جرنل مرید نے کرنل مرید نے ڈی سی مرید نے میں کدور فٹے مو 10 ہاں اور تیرے پیر نے کوئی مہر علی بھی پیدا کیتا ہے پیرو وے سیال والا تے مرید مہر علی پیرو وے مہر علی تے مرید نصیر الدین نصیر اور پیرو وے بابا فرید جیسا تے پھر او دے مریداں دے مرید دا نام النصر منظور احمد شاہ ہوندا ہے اور میں کہ پیرو وے شاہ عبدالعلیم صدیقی تے احمد رضا تے مرید دا نا امام نورانی ہوندے اوہ میں کیا پیر ہوئے احمد رضا دا نوکر تے مرید فیض آباد تے پل تے گجن والے بابا رضوی کہنے لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ توجہ ہے کہ نہیں ہولی ہولی بولو
اساکھنے دین نو لوڑ پہ گئی ہے، رسول اللہ میدان جا گئے، صحابہ آ گئے، کسے کول تلوار نہیں ہے، حضور نے سوٹی پھڑائی ہے، کسے کول وردی نہیں ہے، وردیاں نہیں ہے، اسلحہ نہیں ہے، انہاں کول کچھ نہیں ہے، میدان کھڑے نے سنیو دیوبندیو وہابیو شیعو میدان جا گئے، حضور نکل دیا دعا نہیں کی تھی، جدو میدان اتر گئے پہلے ویکھاؤ وکھاؤ، میدان اترو، جوانی جان طاقت قوت لٹان لئی میدان اترو، بریلوی آکھے میں گھروں نہیں نکلنا، اللہ اسلام غالب کر دے کوڑے، دیوبندی آکھے باہر نہیں نکلنا، اسلام غالب ہو جائے گا جھوٹے، وہابی آکھے میں کھیچل نہیں کرنی، اسلام غالب ہو جائے گا جھوٹے، شیعہ آکھے میں باہر نہیں نکلنا، اسلام غالب ہو جائے گا غلط ہے، اے دلی میدان سجانا پینا ہے، آنا پینا ہے، میدان چترنا پینا ہے، حضور اترے ایک نو پوچھے دساں کی کرنا ہے، انہیں آکھیا اشارہ ہوئے سمندر چھالا مار دئی ہے، دوے نو پوچھے انہیں آکھیا پہاڑاں دیا چوٹیاں پاڑ دئی ہے، اے جذبہ جدو نبی نے ویکھیا، حضور رحمت کونین نے پھر ہاتھ چاہے، ہاتھ چاہ کے آدھنا اللہم التہلک هذه الإصابة لا توبد بعدها في الأرض، اللہ جڑے میرے سن لے کے گئے اللہ انہاں دا جذبہ ویکھ لے، انہاں دے ظاہر نو تو جان لے، انہاں دے باطل نو تو جان لے، انہاں دی جرت حمیت تیرے سامنے وے، اللہ میں کی سکھایا تینو پتا ہے، تو خود امتحان لے دے، تو خدا کیا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، انہوں میں کی سکھایا ہے، تو خدا کیا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود، انہوں میں کی پڑھایا ہے، تو خود فرمایا ہے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ، انہاں دے رکوع و سجود کیسے نے، تو خدا کے التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين، انہاں دے اندر کیے منگدے کینے چاندے کینے، تو خدا کیا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود، اللہ تو دینا دیا چنتا دیلان کر چکے آئے، تو خدا کیا الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون، یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم۔ او ظاہر جانن والے اللہ، باطن جانن والے اللہ، پالن والے اللہ، پروردگار اللہ، عزتاں ذلتاں دیون والے پروردگارا، کمزورانو طاقتور بناون والے وزیرانو اسیر بناون والے دھیاں پترا دیون والے تو جاننا ہے، لیکن ہن سن لے کے میں آ گئی کہ ہن اے مارے گئے
نا تیرا بھی دھرتی تے لین والا کیسی ٹریننگ، کیسی تربیت پاک پیغمبر دے صحابہ. میں ہاتھ بن کے پوچھنا تیرا پیر تے مولوی وڈا ہے؟ منہ جو بڑھانا ہے میرے سونے ویرا. اسلام نے سانو سب کچھ دیتا ہے. قسم رب دی نہ تیرے پیر دیتا دین نو کچھ، نہ میرے پیر نہ تیرے مولوی نہ میرے مولوی. سانو سب کچھ دین دیتا ہے. تھک گئے ہو. سانو سب کچھ کینے دیتا ہے؟ جنہوں دیتا اچھی بولے. میں پوچھ لینا تو جواب دے دے. اے تیری دھی دی تربیت جنت دی ضمانت کہہ دیتی ہے. بولو تیری ماں دے قدمہ تلے جنت کہہ دیتی ہے. تیری بیٹی بہن دی تربیت کر کے نکاح کرن تے جنت دا مجدہ کہہ دیتا ہے. پیو نو محبت نال ویکھن تے حج و عمرہ دا ثواب کہہ دیتا ہے. حلال کماون نو عبادت کہہ آکھے. نگاہاں نیویاں کر کے ٹرن نو عبادت کہہ آکھے. راہ چکنڈے ہٹاون تے جنت دا اعلان کہہ کیتا ہے. بھکھے نو کھانا، پیاسے نو پانی، ننگے نو بدن، مسافر دی خدمت تے جنت کہہ دیتی ہے. مڑ اپنے پڑوسی ملک دے انڈیا دے انجینئر نو پوچھ، پائلٹ نو پوچھ، جج نو پوچھ. جڑا انجینئر ہو کے، ڈاکٹر ہو کے، پائلٹ ہو کے کیمسٹری فزکس بایو چ گولڈ میڈل لے کے گاں دا پیشاب پیا پیندا ہے. گاں دا میتھ بھی پڑھی آئی، کیمسٹری بھی پڑھی آئی، فزکس ٹاپ کیتی س تے میڈیکل ڈاکٹر انجینئر جہاز چلاندا پھردا ہے. گائے دا پیشاب پی رہا ہے. تے تیرے پنڈ دا ان پڑھ بچہ سکول بھی نہیں گیا، مدرسے بھی نہیں گیا، او گاں مجھ دے موت نو ویکھ کے سجے کھبے ہو جاندا ہے. تو گلاس کیوں نہ اڑدا ہوندا؟ مینوں محمد دے دین نے بچا لے. بغیرت پیر دا مرید نہ بولے. دس دین تینوں دتا عزت کے نہیں دتی؟ ہولی ہولی بولو. اسد دین نو کی دیتا ہے؟ دیاں پتراں دی شادی تے کنجریاں نچا کے، خسرے نچا کے تے مڑ جس ویلے رخصتی ہوندی ہے دھی دی، حاجی ہوراں نو سدو، مامے نو سدو، چاچے نو. کی کرنا جی؟ قرآن سر تے رکھن. میں کہ در پھٹے منہ، ایک قرآن نال مذاق کیوں پہ کر دے ہو؟ 4 دن دھی پتر دی شادی تے کنجریاں نچیاں، خسرے نچے. ہن جان ویلے قرآن سر تے نہ رکھ. جے رکھنا ہی تے 20 سال 25 سال دھی دی تربیت کر کے محمد دا قرآن دھی دے دل وچ رکھ. ناراض ہو گئے ہو. اچھا کئی مڑ جڑے ہوندے نے چبلوٹ کی آندے نے، او کی کریے؟ بالاں نو بھی راضی کرنا ہے. بال راضی کر، مصطفیٰ دے دین نو ناراض کر، مڑ لبنا کی ہے؟ اچھا تے کئی صوفی میں جدے ویکھے نے نام نہاد، او اوتھے جان کنجریاں نچ رہی ہوں، مینوں خسرے نچ رہے ہوں، مینوں ویکھ ووک کے 2-4 ٹھمکے. اگلے دن امام مسجد انہاں دے استاد جی بڑے کمینے نکلے نو، انہاں رات کنجریاں نچائیاں. حاجی اور تساں کتھے آوے؟ اکھے بیٹھے سے. میں کہا حاجی صاحب ڈوب کے مر جا. جے اتھے بیٹھے تیرے سامنے انہاں بغیرتاں نے کنجریاں نچائیاں، خسرے نیندرا مارو دے منہ دے اوتے. انہوں آنکھ میں شریف سمجھ کے آیا میں بغیرت نکلے ہو. میں ایو جی فنکشن تے نہیں بہ سکدا جتے محمد دے دین نو کنڈ ہوئے. ناراض ہو گئے. اچھا میں تواڈے کول آواں تواڈی خوشی دے موقع تے، میرے نال میری دھی ہوئے، میرے نال میری ماں ہوئے، میرے نال میری بیوی ہوئے. انہوں شادی حال دے بوئے تے میری ماں نو بھی ڈک دیو، میری دھی نو بھی ڈک دیو، میری بیوی بھی ڈک دیو. مینوں جا کے صوفے تے بٹھاؤ، پیپسی کوک کوئی بلا مینوں دیو، میں پی رہا ہوں لات تے لات چاڑ کے. پتہ ہوئے اماں بہن دھی منہ وچ کھڑی ہے تے میں 2-4 ڈشاں نو منہ مار کے جاواں گا. کیوں نہیں جاواں گا؟ بولو تساں جو میری ماں دھی نو بوئے تے باہر کھڑا کیتے تے مینوں صوفے تے بٹھایا جے، میں کوئی 2-4 گھنٹے بواں گا؟ اللہ کیتے 2-3 بندیاں نو گل سمجھ آ گئی. بھئی میں فوراً اٹھنا. میں کہا صاحب تواڈی میری ہیلو ہائی آئی ختم. تساں میری دھی دی عزت نہیں کیتی، میری ماں دی عزت نہیں کیتی، میری بہن دی عزت نہیں کیتی. میری جنی عزت کرو میرے ہاتھ نیوے پہ پاؤندے. تے مینوں دسو بھئی جڑا تیری میری عزت کر کے اونچی تھاں تے بٹھاوے تے تیرے میرے بٹھا کے تے محمد دے دین نو کرے کنڈ، جڑا رسول اللہ دی شریعت نو رواوے او دے نال ساڈا تعلق ہے. تے قرآن اعلان پیا کردا لا
تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان. جدو کل دین دی شریعت دی آوے رسول اللہ دی عزت ناموس دی اسلام دی آوے ادو رشتہ بھی نہیں تعلق بھی نہیں محبت بھی نہیں پیار بھی نہیں ہے مقابلے چ بھرا ہوئے یا پتر چاچا ہوئے یا بھتیجا. میں علامہ رضوی دی گل نہیں کردہ پریشان نہ ہونا نورانی دی گل نہیں کردہ ناراض نہ ہونا میں محدث اعظم دی نہیں کردہ ناراض نہ ہونا میں دیوبندی وہابی سنی شیعہ دی نہیں کردہ میں اس پہلے مومن مسلمان دی کرنا جنہیں رسول اللہ نے اپنے مسلح تے کھڑا فرمایا جڑا جانشین مصطفیٰ ہے جڑا خلیفہ بلا فصل ہے جڑا امام الصحابہ ہے جڑا تاجدار صحابہ ہے جڑا رسول اللہ دا یار غار ہے او صدیق اکبر جی دے بارے چ میں نہیں مولوی نہیں قرآن آکھرے ہے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. او صدیق دی گل کرنا جدی امامت پیچھے مولا علی نے نماز پڑھی ہے او ابو بکر صدیق میدان چ میں پتر پہ آندا بابا تسا میری تلوار دی زد چا گئے سو میں ابا سمجھ کے رخ پھیرے ابو بکر صدیق دے چہرے تے جلال آیا آندن پیدا کرن والے پروردگار دی عزت دی قسم ہے پترا تو سے تو ابا سمجھ کے رخ پھیر دیتا اگر میری تلوار دی زد چ تو آندا میں تیرے ٹکڑے ٹکڑے کر کے دنیا نو پیغام دیندا کہ سانو بال پیارا نہیں سانو آمنہ دا لال پیارا ہے اسلام دا ہی پیغام آؤ اپنی نسلاں بچیاں تھیاں پترانو دے وہ تاکہ تیرا میرا پتر ٹک ٹاک تے نچدا نظر نہ آوے یوٹیوب تے گاندا نظر نہ آوے گھر چتیاں بہناں نو بے پردہ کردہ نظر نہ آوے بلکہ چوکاں سڑکاں چراواں تے او دا نعرہ مستانہ ہووے ہم آئے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے ہم آئے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے دہن میں زبان تمہارے لیے بدن میں ہے جان تمہارے لیے چنینو چنا تمہارے لیے بنے دو جہاں تمہارے لیے اشارے سے چاند چیر دیا ڈوبے ہوئے خور کو پھیر لیا گئے ہوئے دل کو سر کیا یہ تابو تما تمہارے لیے سب وہ چلے کہ باغ پھلے وہ پھول کھلے کہ دن ہو پھلے دیوا کے تھلے سنا میں کھلے رضا کے زبان. سانو صحابہ نے اے دین دسے حجرے چبار نہ نکلیے مسیتوں نہ نکلیے نات خان گھروں نہ نکلے او میرے او سونے ویرو اسلام تے تانوں مینوں آوازاں پیا دیندا ہے جنوں عزت میں دتی ہے کتھے ہو اسی لبدے پھرنے میری مسجد تے اسلام بہو ہے میرے کعبے دے طواف وچ اسلام بڑا ہے میرے وجود تے کفن نما احرام ہے اسلام بہو ہاتھ وچ تسبیح اسلام
سر تے ٹوپی قیمتی اسلام، میرا جبہ اسلام، میری مسیت ہا ہو اسلام، تقریر چیخو پکار، سونے جملے قرآن دی آیتاں اسلام، صوفی دی پگ وچ اسلام، پیر دے ذکر وچ اسلام۔ نا اسلام نو دو تھاں تے ویکھ مٹھو کہ میری خوشی اسلام دے مطابق ہے، غمی اسلام دے مطابق ہے تے میں مومن نہیں تے منافق۔ ہولی ہولی بولو، نہیں تے منافق۔ سجدہ چنگا تے شادی اسلام دے منافق، غمی اسلام دے منافق۔ موڑے دا مطلب ہے بے ایمان ہے۔ میں ایک عیسائی سی ڈاکٹر، انہوں میں واللہ چاڑیا دوستی لائی تے انہوں گفٹ شفٹ دینے شروع کی تے وہ سمجھ گیا سیانا بہو آئی، ایم بی بی ایس ڈاکٹر آئی، میں نے آدھا جی میں نے پتہ لگ گیا تو میرے نال یاری کیوں لائی ہے۔ میں کہ مڑ سمجھ گیا تے اللہ لیا کر لے کام پھر۔ آندھا جی کل آ جاؤ میں تو انہوں کلمہ سنا سا۔ میں آکھا اسلام دا حسین شریعت دا حکم ہے، جیڑا بندہ کلمہ پڑھن دا ارادہ کرے انہوں ٹائم لبیرہ نہیں دینا چاہیے دا۔ یہ شرعی اصول ہے، انہوں لمبا ٹائم، کیونکہ وہ کلمہ پڑھیا بغیر مر جائے تے جائیں ٹائم دیکھتا ہے وہ دے کھاتے پائے جائے۔ جیڑا بندہ کہنا میں کلمہ پڑھوں، نماز بھی بعد اچھ پڑھو پہلے کلمہ پڑھا، نکاح ہوئے بعد اچھ پڑھو پہلے کلمہ پڑھا، ٹکر پہ ہوئے کو رکھ دو پہلے کلمہ پڑھا لو، زندگی دا کوئی پتہ نہیں نا۔ میں آکھے نہیں ٹائم نہیں دینا، اس کا مڑ آ جاؤ، میں ٹر گیا، میں نے اس بٹھا دیتا، اگے بھی یاری تہائی، میں نے انہیں پہلا کلمہ سنایا، مڑ دعا، مڑ تریا، چوتھا، پنجواں، میں نے آندھا جی چھواں تھوڑا تھوڑا اٹکدا ہے، میں تاں تیرے کل کل دا ٹائم لے آیا۔ میں آکھا واہ بھائی واہ، اس مڑ دعا قنوت سنائی، مڑ اس میں نے چاروں کل سنائے، مڑ آیت الکرسی سنائی۔ عیسائی ہولی ہولی بولو، کہیں سنائی؟ عیسائی ساڑھے ملک چک ماشاءاللہ وکیل ہے، دی کئی کروڑ فیس ہے تے انہوں سورت کوثر نہیں آئی۔ ساڑھے ملک چک بارو پڑے ہوئے آیا ہی فوت ہو گیا بیچارہ، انہیں پکا پکو کے آیا، انہوں ترائیواری انہیں کل شریف پڑھی، انہوں کل ہو بلہ نہ آئی تے وہ آندھے نے سانو پتہ ہے عشق رسول توڑے نالو سانو بات ہے، ساکہ جی ماشاءاللہ سونی گل ہے تے ایک ساڑھے کل وزیر رہے ہے دی لمبی زبان آئی دبو انہوں آندھے آنے اصلی کتائی بولی تے انہوں الیکشن دے کاغذ جمع کران گیا تے جاجہ کا کلمہ سنا ہو سکا کو اور گل کر انہوں آندھے نے مطمئن بغیرت، توجہ ہے نا؟ اچھا موڑ جڑا ہے انہیں میں نے سارے کلمے سنایا، 6 مانا سنایا، ہو سکے جی میں کہ جی موڑ مٹھائی لے آواں تے ہار لے آواں، ہو سکے نہیں ایک باری تھوڑا جا رکو، میں کہ حالی چوکھی دے رہے کو اور سنا ہوئے ہیں، ہو سکے نہیں سنائی تو کچھ لے جیڑے بازار میری دکان ہے اس کا کہ میرا کلینے کے اس دے تقریباً کوئی 3000 تو ود دکان ہے، اس سکے علامہ صاحب تساں پہلی دکان ہے گارمنٹس دی، آخری ہے سبزی آلی، تساں جاؤ اے تساں فرق نہ کرنا دکان اچھ دیوبندی بیٹھا یا وہابی سنی بیٹھا یا شیعہ، پہلی دکان تو لے کے آخری تک جیڑا محمد دا دین تساں سانو دسے ہے، اگر او دین توانو اینا مسلمانہ دیوبندیاں سنیاں وہابیاں شیعہ دیاں مسلمانہ تاجرہ دیاں دکانہ وچ توانو محمد دا دین آوے نظر تموڑ میرے گلچ رسی پا کے میں نو گھسیٹیں، میں کدے تیرے دین تو انکار نہیں کرانگا، یہ او محمد دا دین جیڑا تو سندس دے ہو کتابہ قرآن اچ یہ او جے توڑیاں دکانہ چ بھی کوئی نہیں، توڑے کاروبار چ بھی کوئی نہیں، توڑے گھرہ میں چ بھی معاملات چ کوئی نہیں، موڑ سانو کیڑے دین دی دعوت دے رہے میں تے شرمندہ ہویا تسا حیران ہو گئے ہو ایو کو جی رہی اور تسا دسو بھئی حاجی صاحب علامہ صاحب صوفی صاحب سنی صاحب شیعہ صاحب دیوبندی صاحب تیرے میرے بال پڑھے لکھے آج کل دے بہت حساس ہیں انہاں نو پتہ ہے بھئی ابا تہجد لے اٹھ کے روئے موڑ ابا 12 رکعتاں 6 رکعتاں 4 رکعتاں تہجد دیاں پڑھ کے موڑوں نے سپارہ پڑھے موڑ مسجد تے بانگ آئی ہے مسجد ٹر گئے فجر جماعت نال پڑھ کے آیا موڑ رو رو پڑھے تے موڑ ابے نے نور پیر دے ویلے گاں تے مجھ چوئیے تے ابے نور پیر دے ویلے دودھ وچ پانی ملایا ہے محسوس نہ فرمانا ملتان تو پرے دی گل کر رہے
یہ دا مطلب ہے ایف ایس سی پڑھیا لکھیا بچہ ایف اے بی ایس سی بی اے ایم بی بی ایس انجینئر میٹرک ایف اے اس بچے نو یقین ہو گیا ہے کہ میرا ابا مسلمان بھی چوٹی دے تے بے ایمان بھی چوٹی دے. ملتان تو پرے دی گل ہن تسی دسو بھئی اوتھے مولوی خادم حسین دی تقریر کی اثر کرے جتھے تیرا پیر ہی کچے ناراض ہو گئے ہو چنگے پیر نو سلام موڑ دل تے لا دے. یہ گل تو پیر دسنی آئی تے مولوی دسنی آئی تے تے سنی نہیں. اسا تو فرقے والی گلاں سن کے تے ایک دوے نو فتح کرن تے پھر دیا سے. امریکہ چوں یورپ چوں آن والے ڈرون نہیں پوچھنا گھر وہابی دے کہ دیوبندی دے انہیں بن دینا ہے. انہیں نہیں پوچھنا تیری کیڑی جماعت ہے انہیں مار دینا ہے. تے اپنے آپ نو تیار کرو. ایک کوئی چیز کفر نو ملیا میٹ کر سکتی ہے وہ ہے جہاد. تے جہاد دے نال تو اسی ڈر رہے ہیں. ہن نواں کم پایا امریکہ تے یورپ والیاں انہاں کیا ان کرو با آئی ایم ایف نو اب گماشتے پیدا کرو پاکستان وچ انہاں نو آکھو ماسٹراں دی تذلیل کرو. جیڑی قوم دے استاد ذلیل ہوون رسوا کیتا جائے چوکاں سڑکاں تے اس قوم وچ ٹک ٹاکر پیدا ہوندے نہیں سونیا. جیڑے ملک وچ استاداں نو ذلیل اور رسوا کیتا جائے اوتھے مسٹر موٹو پتلو تے رجب بٹ پیدا ہوندے نہیں. او میرے آ بچیا اوتھے ڈاکٹر قدیر نہیں جمنے. اوتھے آفت فتح علی خان جیسے جمنے جڑے موسیقی دا بیڑا غرق کیتے نگے غرق ہونا چاہیے. اللہ کی تو چنگا غرق کیتے ہیں کی نا چاٹ فتح علی چاٹ فتح علی ایو جا پیدا ہومن گے. اسا کیس ملک نو تھوڑا جہا مہربانی کرو. اسا نیا اوے حرام خور بیوروکریٹ ہو اوے حکمرانو ٹھل ٹھل کے کھاؤ. اسا مردے ہیں اسا کو حل دے پئے اوے سانو حرام نال کھاؤ حرام نال کھاؤ حرام کھاون والے ہو کچھ نہیں جو ہوندا سانو لٹو سانو کھاؤ. تے اسا تو چپ ہے. جیڑا بندہ پریشان ہے اللہ انہوں دو پیشیاں نصیب فرماوے بطور زیارت ڈی پی او ڈی سی او صاحب دیاں. انہوں پتہ لگے اسرا فل مخلوقات کئی بلائے چنگیاں نو سلام. میں کئی ڈی پی او ڈی سی او ایسے بھی ویکھے نے قسم خدا دی جڑے گھروں روٹی بھی اپنی نال لے کے آندے. میں ایک بڑے افسر دے گھر بچے پڑھاندا رہا قرآن شریف او کرسیاں مڑدا آئی وڈا افسر تے گڈی تے دفتر جانا تے دفتر آ کے گھر کھڑی کر دینا تے سائیکل تے بازار جاندا آئی. یہ تاں ہی تے ملک چل رہی ہو جے نیک لوگ ہیں تے برے ہر تھاں تے مسیت وچ مولوی جے بھی کئی میرے جے ہے نے تے کئی سکولاں وچ بھی بھڑے ماسٹر نے تے کئی مدرسے وچ بھی بھڑے استاد نے تے کئی آفیسراں وچ بھی بھڑے. سارے بھڑے نہیں سارے محکمے وچ بھڑے ہوندے تے غازی ممتاز کتھوں نکلدا. علی علی بولو غازی ممتاز کتھوں نکلدا. سارے بارو پڑھے لکھے ہوئے این جی او دے تے حضرت علامہ ڈاکٹر اقبال کتھوں نکلدا. او سارے وکیل انج تے جج انج دے ہوندے تے حضرت جناب خواجہ محمد شریف چیف جسٹس ہو کے غازی ممتاز دے اگے پیچھے کیوں پھردا. اس واسطے ساڈا تے اپنا مزاج ہے لیکن اسیاں نے آؤ لوٹو مصطفیٰ دے دین انشاءاللہ او ویلا قریب قسم خدا دی جدو فلسطین دی جناب والا عظمت رفت دا سامان بھی ویکھاں گے کشمیر دی بہن نو بھی خوش ویکھاں گے. لیکن او دے واسطے ضروری ہے آؤ اپنے بچیاں نو دسیے ماواں دیاں لوریاں وچ پیدا کرن والیاں نو مصطفیٰ دا غلام بنائیے. ایڈورڈ گبن مورخاں دے سرکار غلاماں نو میدان وچ لے کے آ گئے. حضور فرمایا صفاں سدیاں کر لو. جدو صفاں سدیاں کیتیاں کچھ بچے نکے سن حضور فرمایا نکے بچے واپس چلے جاؤ. محمد ماما دیاں جھولیاں اجاڑن نہیں آلا. جاؤ کھیڈو کھیلو کودو اسلام نو لوڑ پوے گی مجاہدین دی صورت چا جانا. آندے نے پھر سنو انگریز مورخ آندا ہے نکیاں بچیاں ایڑیاں چائیاں پپا باہر کھڑے ہو کے قد اچھے کر کے آکھ رہے نے سونے ویکھ اساں نکے تا نہیں سانو ماواں نے نچن گاون لئی نہیں سیر و تفریح لئی نہیں اسلام دی عظمت دا جھنڈا لہراون لئی پیدا کیتا ہے. ایک میں آکھیا حضور میں تیر نشانے تے مارنا حضور قبول کر لیا. دعا دا حضور انہوں کئی واری کشتی اچ میں گرا رہے اگر اجازت دیو میں کشتی لڑا اگر میں گرا دیا تے میں نو بھی اجازت دیو کہ نال جان دی. اے جہاد دی اجازت مانگ رہے نے ولیمے دی نہیں. اے جہاد دی اجازت مانگ رہے نے
بازار دی نہیں، اے جہاد دی اجازت منگ رہے نے، اے جناب شاپنگ دی نہیں ہے۔ عرض کردہ سونے سانو ماں نے آکھیا مرنا نبی لئیے، جینا اسلام لئیے، ہر کچھ قربان کر دینا، جان نہ جان تیرے محبوبہ میں لگیا توڑنی بیسا، راہ تیرے وچ اور رول مرسا، پچھا قدم نہ مول ہٹیسا، سیر تیرے دے اور ٹکڑے مگسا، تیرے کتیاں دے پیر چمیسا، اوہ اعظم جان امانت تیری جد مگ سے پیش کرے سا۔ آؤ اسلام دے غلبے دی تیاری کرو، ویلا قریب ہے، فلسطین دے بچیاں دا کٹنا دس رہے ہیں کہ کفر تھک گیا جے، وہ معصوم بچیاں تے بمباری دس رہی ہے، کفر پھٹ چکے آجے، انبیاء کرام دے مزارات دے قریب معصوم بچیاں دا کٹنا دس رہے آجے، کفر تھک گئے آجے، وہ کفر تھک چکے آجے، انہوں پتہ لگ چکے اسلام دے غلبے دا ویلا آ گئی ہے، لیکن غلبے واسطے ضروری ہے، آؤ سود چھوڑیے، زنا چھوڑیے، آؤ بدکاری چھوڑیے، جھوٹ چھوڑیے، فراڈ چھوڑیے، بے حیائی چھوڑیے، امانت شرافت دیانت صداقت بنا لو، اپنی دھیاں دی شادی تے جہیز دلانت خاتمہ کر کے دھیاں نو اپنی جائیداد تو حصہ دے کے محمد دی شریعت دا جھنڈا اونچا کرو، آؤ عہدے تے بیٹھ کے رشوت دا خاتمہ کر کے اسلام دا جھنڈا اونچا کریے، آؤ گدی تے بیٹھ کے پیرو اپنے مریداں نو ختم نبوت دے دین دا پیغام دیو، مخلوط اجتماع نہ کرو، عورتاں نو آستانے تے آون تو ڈکو دین دا جھنڈا اونچا کریے، آؤ قبراں تے تھیٹر تماشے لواون دی بغیرتی کرن دی بجائے اتے قرآن پڑھ کے انہاں لئی دعا کر کے دین دا جھنڈا اونچا کریے، آؤ پڑوسی دی ماں بیٹی بہن تے گندی نظر رکھن دی بجائے غیرت مند برا دی صورت اندر شریف پیو دی صورت اندر اکھ حیا پیدا کر کے دین دا جھنڈا اونچا کریے، آؤ نماز دے عادی بن جائیے، دین دا جھنڈا اونچا کریے، آؤ نمازی دی جتی محفوظ کر کے دسیے کہ جتی نمازی کل محفوظ ہے، دین دا جھنڈا اونچا ہوئے، آؤ بار پیو یا کولر نل گلاس انہوں زنجیر تو آزاد کر کے دین دا جھنڈا اونچا کریے، آؤ شادی تے گھٹیا رسمہ ختم کر کے دین دا جھنڈا اونچا کریے، تو دج پانی جیا جناب والا چیز ملا کے تو دنوں کمزور خراب کرن دی بجائے ملاوٹ تو بغیر وچ کے دین دا جھنڈا اونچا کریے، آؤ سود دی لعنت تو بچ کے جھنڈا اونچا کریے، آؤ دھوکے فراڈ دی لعنت تو بچ کے، تکبر ریاکاری دی لعنت تو بچ کے، آؤ غیبت قلے دی لعنت تو بچ کے، آؤ تماش بینی دی لعنت تو بچ کے، اے دین دا جھنڈا اونچا کریے، گھراں وچ صبح دا آغاز قرآن تو کریے، پنجگانہ نماز دا اہتمام کریے، تاکہ تیری میری لوری وچ پیدا ہومن والا اگر جج بنے تے او تماش بین نہ ہوئے، او جناب والا نثار ثاقب جیسا کمینہ نہ ہوئے، او بلکہ جسٹس ضیاء الامت پیر محمد کرم شاہ ازہری جیسا نگینہ ہوئے، او جسٹس سید شجاعت علی قادری جیسا ہیرا ہوئے، او وکیل بنے ڈبو جیسا بغیرت نہ ہوئے، بلکہ او جناب جسٹس خواجہ شریف جیسا اور حضرت قائد اعظم دی طرح حضرت علم الدین دا مقدمہ لڑدا نظر آوے، یورپ جو پڑھ کے آوے، لنڈے دا انگریز بن کے نہ آوے، بلکہ اقبال دی صورت آخدہ نظر آوے کی محمد سے وفاتوں نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز کا کیا لوگ و قلم تیرے ہیں، او ماسٹر تے پروفیسر ہوئے، نور بخش توکلیو الیاس برنی دا رول پلے کرے، او پارلیمنٹ دا ممبر ہوئے، او نورانی نیازی فضل کریم دا رول پلے کردہ نظر آوے، او تیرا میرا بیٹا پھر اگر پیر ہوئے قمر الدین سیالوی، حضرت جناب جماعت علی امیر ملت، حضرت مہر علی تاجدار گولڑا دا رول پلے کردہ نظر آوے، او مدرس محدث ہوئے، محدث اعظم مولانا سردار احمد غزالی زمان سید
سید احمد سعید، فاتح عیسائیت ابو النصر، پیر منصور احمد شاہ دا رول پلے قیدا کرے۔ او تیرا میرا بیٹا اگر خان کا نشین ہوئے فضل خیر آبادی دا رول پلے کردہ نظر آئے، پھر تیرا میرا بیٹا اگر پولیس ملازم ہوئے غازی ممتاز حسین قادری دا رول پلے کردہ نظر آئے، وہ یورپین کوالیفائیڈ ہوئے غازی عامر عبد الرحمن چیمہ دا رول پلے کردہ نظر آئے، وہ مزدور ہوئے غازی علم الدین مرید حسین عبد القیوم دا رول پلے کردہ نظر آئے، اور تیرا میرا بیٹا بادشاہ بنے نور الدین زنگی دا رول پلے کردہ نظر آئے، وزیر اعظم ہوئے تو جناب سردار ظفر اللہ خان جمالی دی غیرت دا اظہار کردہ نظر آئے، وزیر اعظم ہوئے ذوالفقار بھٹو طرح ختم نبوت دے اتے کارروائی پاندہ نظر آئے، اور تیرا میرا بیٹا امام مسجد ہوئے سید خلیل قادری دے روپچ نظر آئے، اگر ٹوٹی چٹائی تے ذرا با یزرے وہ پڑھا دیا کال اللہ کو کال الرسول دے نغمے بیان کرن والا پیر مکی دا امام ہوئے، داتا صاحب دا درویش ہوئے، جامعہ نظامیہ دا شیخ الحدیث ہوئے، لتا تو معذور ہوئے، غیرت مند پیو دا پتر ہوئے، سیدہ زہرا دی نکرانی دا بیٹا ہوئے، تا پھر ویل چیار تے باکے فیض آباد دے پلتے عالم کفر دی اکھ چک پا کے دشمن مروڑ کے آنکھ دو نظر آوے، انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام، انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان۔ سیاست سے اس دین نو غالب کرو، پارٹی رکھو، فرقے رکھو، جماعتاں رکھو، فروعی اختلاف رکھو، لیکن اسلام جہاد دے تصور نال جڑ چکے ہے۔ آؤ غیرت جرت نال عالم کفر نو پیغام دیو، ستے نہیں ہاں کھڑے ہاں، لمحے نہیں پئے، اسی چاکو چوبندہ اسلام دے تصور شروع جہاد ہوئے آخر تے بھی یہ حسین جہاد ہے۔ رسول کائنات دا دیتا ہویا سبق امام محمد مہدی دی جلوہ گری نال 1,00,000 لوگ شہادتاں دے جام پین گے، دین کائنات تے غالب آئے گا۔ قرآن دا ولا تہنوا ولا تحزنوا وانتم الاعلون ان کنتم مؤمنین۔ ڈالر تو نہیں ڈرنا، پاؤنڈ تو خوف زدہ نہیں ہونا، ریال تو پریشان نہیں ہونا، روپے پیسے تو پریشان نہیں ہونا، ان کنتم مؤمنین، اگر تسا مومن ہو تو اڈی فتح و نصرت دا اعلان میں نہیں، دیوبندی نہیں، وہابی نہیں، سنی نہیں، شیعہ نہیں، قرآن نے کر دیتا ہے، کامیاب تسی ہونا ہے۔ ہاں ان یمسسکم کرہن فقد مس القوم کرہن مثلہ وتلک الایام نداولھا بین الناس۔ قرآن اندر تانوں زخم لگے ہے کوئی بات نہیں، انہوں نے بھی چوٹا مارین، تسی خیبر اچ نسایا، بدر اچ ذلیل کیتا، احد اچ تسا ویکھیا، اے ذلیل ہوندے آئے۔ اج وقت آیا ہے پیسہ دولت سسٹم معیشت تجارت انہاں دے کنٹرول اچ، بھوکے نہیں مرو گے۔ تہاڈا نبی تانوں دس گیا رب کیڑیاں نو پتھراں وچ بھوکا نہیں ماردا۔ حرام نہ کھاؤ، سود نہ کھاؤ، رشوت نہ کھاؤ، جھوٹ نہ بولو، ملاوٹ نہ کرو، بھوکے نہیں مرو گے۔ دنیا نو دس دیو اسی غیرت مند خوددار لوگ ہاں، اسی رسول اللہ دے دین دے چوکیدار لوگ ہاں۔ اللہ نے فتح و نصرت تواڈے لئی مقرر کیتی ہے، لیکن شرط رکھیے مومن منافق نہ بنیے، جتنا پسند ہے اتنا دین رکھنا منافقت دا کم ہے، جیڑی سے چنگی لگی طبیعت نو پسند آئی رکھ لئیے منافق دا کم ہے۔ مومن دے بارے حضور فرمایا اونٹ دی مانے دے جیدے نک وچ نکیل ہوئے، جیدے ہاتھ وچ مہار ہوئے، نکا وڈا عورت مرد چاوے بٹھاوے اٹھاوے ٹراوے، او اوٹ اٹھ نکیل دے تابے، نکیل بندے دے تابے۔ تو تے میں شتر بے مہار نہیں ہاں، ساڈی نکیل اسلام ہے،
ساڈی واگ دین ہے، ساڈا روٹ اسلام ہے، اسلام تے چلیے، شریعت تے چلیے، شریعت ذلت تو بچائے گی، پریشانی تو بچائے گی، دکھاں تو بچائے گی انشاءاللہ۔ اسلام دے غلبے دا وقت قریب ہے، لیکن آؤ اخلاص، جرت، غیرت، حمیت نال اس دین دا پیغام نسلاں وچ منتقل کریے۔ اللہ سانو دین دے غلبے دا باعث بناوے۔ اس ذہن وچ رکھو اللہ نے دین نو غالب بندیاں دے تھرو ہی کرنا ہے، تے جے ساڈے ہوندیاں دین غالب نہیں آ رہا تے دا مطلب ہے اسی اندروں ہو رہا باہروں ہو رہا، تے اللہ سانو مرن تو بعد دین غالب کر دے وے، تے جے آپا ہی اندروں باہروں ایک ہو جائیے۔ ساڑھے تو بعد کوئی قوم آوے گناہ کر کے تھک چکے ہوئے، زنا کر کے، رشوت کھا کے، حرام۔ اگلے دن دیکھو ایک بندے نے لائیو کال کیتی ہے قومی چینل تو سکھا میں بہت وڈا افسر آمی، میں بالا نو حرام کھواندا رہا، رو رو کے آندے میری گھر وچ کتے جنی بھی عزت نہیں، جنہاں واسطے حرام پہ کھانے ہیں انہوں نے کی پوچھنا دسنا ہے، پور کے ساتھ آنا ہے۔ آپ ہی حرام تو بچیے، زنا تو بچیے، تکبر تو بچیے، ملاوٹ تو بچیے، تے اللہ سانو دین دے غلبے دا باعث بنا دے وے۔ سودا چنگا ہے یا نقصان ہے تے مڑاؤ اج تو کوشش کریے دے واسطے کو لمبی چوڑی کھیچل نہیں، اس بزم وچ وعدہ کرو اج تو گھٹ نہیں تولاں گے، دودھ وچ پانی نہیں پاواں گے۔ مووی والا ذرا پیچھا کر، مینوں لگدا ہے سارے جن ہاتھ کھڑے کیتے میرے طرح نہ انہاں دی مجھ نہ گائیں، ہاتھ کھڑے کر کے آکھو اج تو پانی نہیں پاواں گے، دودھ وچ پانی نہیں پاواں گے۔ جیدہ ہاتھ تلے ہوئے او دا فوٹو ذرا کھچ کے تے چاچے شباز نال لا دینا۔ اج تو دودھ وچ پانی نہیں پاواں گے، گھٹ نہیں تولاں گے، جھوٹ نہیں بولاں گے، ماں پیو کو اونچا نہیں بولاں گے، بہناں دھیاں دے حق نہیں ماراں گے، پڑوسی دی ماں بیٹی تے گندی نظر نہیں رکھاں گے، زنا تے لعنت، شراب تے لعنت، سود تے لعنت، ریاکاری تے لعنت۔ ماشاءاللہ اے کدو تو زندہ باد، کدو تو ہاں اگلے دن میں آکھا کدو تو، ایک بندہ آندہ انشاءاللہ اتوار تو، آپا کدو تو ہونے تو۔ اللہ سلامت رکھے۔ دوران گفتگو اگر کو گل چنگی نہ لگی ہوئے تے او دے لئی معذرت۔ اگر حرام خور افیسر، چول پیر، لوسی مولوی، گھٹیا قائد دی وجہ تو کسی نو تکلیف ہوئی ہوئے، اللہ دی تکلیف ہے اضافہ فرمایا وما علیہ۔